استاد شمس، آ جاؤ یار، گراؤنڈ دے وچ آؤ یار، ٹائیاں پین لگیاں، مہربانی۔ 19 والے وی آ جاؤ یار۔ اودھر 50 والے وی آ گئے کہ نہیں استاد جی؟ 50 والے وی آ جاؤ یار، اک اک بندہ آ جاؤ۔ سو مہربانی، جلدی کرو بھائی جی، میچ لیٹ ہو گیا یار بہت۔ اودھر 153 بلگنا دی ٹیم گراؤنڈ چ وچ آ گئی۔ سب توں اگے ہے عمیر ملک عرف مہرو، اس توں پچھے ابو ہریرہ، نال ہے احسن بٹنی۔ پیار دے نال اس دے باپو نے نام رکھیا سی احسن بٹنی۔ ایہدا وڈا بھرا بلال وی ہے پچھے اس دے۔ نال زبیر پاکستان آرمی والے دا چھوٹا ویر، چاچو عمیر، ویل ڈن، زندہ باد جی آیاں نوں کہنے آں۔ او بھائی یار، وڈیاں ٹیماں دے بندے آ جاؤ، ڈراز پین لگے، مہربانی۔ استاد شمس، اودھر 50 والے تے 19 والے یار بائی جان آ جاؤ، اک اک بندہ، مہربانی تہاڈی۔ بینتی کیتی جاندی یار تہاڈی بائی جی۔ 50 والے آ جاؤ یار، 28 والے وی آ گئے آ، صرف 50 والیاں دا بندہ رہ گیا۔ آ گئے 50 والے کہ نہیں؟ او بھا جی یار، 50 والیاں دا بندہ کیوں نہیں آؤن ڈیا؟ استاد زیبا گجر، ویل ڈن، زندہ باد۔ سب توں اگے ہے آصف گجر۔ آصف گجر بھراواں ورگا شاگرد ہے استاد زیبے گجر دا۔ سو ویل ڈن، زندہ باد، جی آیاں نوں۔ یار، اک اک بندہ وی دے دیو اپنا، جنہاں جنہاں نام دا پتہ۔ حافظ بلال، استاد زیبے گجر دا چھوٹا ویر۔ سو ویل ڈن، زندہ باد، جی آیاں نوں کہنے آں۔ اودھر رانا زین ساڈا بھرا۔ سو دیوی داس والے میچ دے اُتے تھوڑی جیہی چوٹ لگ گئی بھرا نوں۔ سو انشاءاللہ کم بیک کرے گا بس تھوڑے دناں دے وچ۔ بھرا دا اج مان سنمان ہوئے گا انشاءاللہ۔ ملک بلال بالی والوں۔ پہلا میچ کیہدا جی؟ سجادہ تے جگو والی 50۔ پہلا میچ جی 322 ڈاکٹر ارشد کبڈی کلب بمقابلہ 150 جگو والی۔ دوویں ٹیماں میرا بھائی نا بینتی کیتی جاندی اے، ہاف توں پہلے پہلے گراؤنڈ دے وچ پہنچ جان دوویں ٹیماں۔ سو بہت بہت دھنواد جی آیاں نوں۔ سو اودھر جنے ساڈے اج دے پروہنے آئے ہوئے اچیاں اچیاں لجاں والے، اوہناں دا وی دل دیاں گہرائیاں توں دھنواد۔ اودھر ساڈا استاد دتا ٹوبھے والا، سو بائی اج کل ایہہ وی ٹک ٹاک تے سرا کرائی جاندا۔ اس بندے نے کبڈی دے اتوں چار رکشے وار تے آ۔ آ ہن دو تن بکریاں لئیاں، کہندا اوہ وی ویچنیاں وا۔ اس دتے نے ساڈے ٹوبھے دی کبڈی نوں چار چن لا تے۔ چوہدری عمران رائل کنگ USA والے نے وی ساڈے پاکستان دی کبڈی اچی کیتی، سو اوہناں دا وی دھنواد آ۔ اودھر استاد شمس رندھاوا جی، اوہناں دا وی دل دیاں گہرائیاں توں دھنواد، جی آیاں نوں کہنے آں۔ استاد دتیا، گھڑی تے بنھیں یار۔ ہاں جی، ہاں جی، آؤن گے۔ ایہہ ہن تینوں پتہ پٹھی لائی کہ سدھی لائی اے، پٹھی لاؤن ڈیا واں۔ میں پٹھا بیٹھا تے پٹھی لگنی اے فیر۔ لے جا، لے جا، لے جا۔ لیاؤ جی، لے جا۔ تسیں لا لئی، بٹ صاحب گھڑی لایو۔ دتے توں وی بھاری آ تے میرے توں وی بھاری آ۔ اودھر ساڈے میاں زاہد صاحب، جنہاں نے ساڈے نال بہت پیار محبت کیتی۔ بائی جی، اس پیلی دے وچ مکی بیجنی سی، سو میاں زاہد نوں کہیا سی میچ کراؤنا، اس نے کہیا میچ کراؤ، کوئی گل نہیں، مکی 4 دن ہور لیٹ کر لینے آں۔ سو ایہناں دا وی دل دیاں گہرائیاں توں دھنواد۔ حاجی لیاقت بگے دا پتر ہے، کہندے ساڈے نال گوڑھیاں محبتاں نبھائیاں اس میاں زاہد نے۔ اودھر ساڈے شہزاد بٹ صاحب اج دے ساڈے میچ دے ریفری ہون گے۔ سو استاد علی باجوہ جی۔ استاد جی، تسیں لکھنے، مینوں لکھنے پڑھنے نہیں آؤندا۔ بند کر ہن میچ۔ تسیں وی اک منڈا دے دیو۔ آ بلال ای بھیج دیو میرے کول، ایہنوں ساریاں دا پتا۔ بلال آ جا بھائی، آ جا۔ اودھر کبڈی پاؤن واسطے تیار بر تیار ہے منڈا، نام ہے حافظ بلال، پنڈ 293 بھنگواں دی دھرتی، استاد زیبے گجر دا ویر ہے۔ اگے ڈاکٹر سفیان کھلوتا ای، احسن بٹنی کھلوتا ای۔ پہلی کبڈی تے احسن بٹنی دے نال ہوئی آ ٹکر۔ دیکھدے آں سرا کراؤگا اودھر حافظ بلال تے احسن بٹنی۔ حافظ بلال، پوائنٹ 293 بھنگواں دی دھرتی دا ہو گیا۔ اودھروں کبڈی پاؤن واسطے میرا چاچو عمیر ملک کبڈی پاؤن واسطے کیتا ای دھرتی ماں نوں متھا ٹیکیا۔ چل پیا ہندیوں پار۔ اگے کھلوتا آصف گجر، ثنا گجر، آصف گجر، ثنا گجر۔ آؤ لگا ای آصف گجر۔ اودھر میرا چاچا عمیر تے آصف گجر۔ دیکھو گے ڈک پاؤندا کہ نہیں آصف گجر، ایہہ وی بڑا وڈھ کھانا جاپھی آ۔ اودھر میرا چاچا وی سرے دیاں ریڈاں پاؤندا۔ او پوائنٹ 153 بلگنا۔ کبڈی پاؤن واسطے چٹا نچھور ہے رنگ منڈے دا۔ اگے کھلوتا ڈاکٹر سفیان، نال ہے احمد۔ کبڈی پاؤن، کبڈر دا نام ہے احمد، چٹا نچھور رنگ ہے منڈے دا۔ سو اوہ ٹکر ہو گئی اے ڈاکٹر سفیان دے نال۔ استاد رانے ماجد دا چیلا ہے کہندے، بہت تگڑے ٹاپ دے جپھے ماردا۔ احمد تے سفیان، احمد تے سفیان۔ سفیان، احمد the point. Kabaddi پاؤن واسطے لال رنگ دا نکر ہے منڈے دا، استاد سلامت دا شیر ہے بھائی۔ ڈبل ٹچ ہو گیا بھائی، کلے نوں کلا۔ ایہہ گلی ڈنڈی نہیں، ایہہ کبڈی آ، ایتھے کلے نوں کلا۔ اودھر کبڈی پاؤن واسطے فیر تیار بر تیار ہے منڈا حافظ بلال، استاد زیبے گجر دا شیر ہے۔ ہیں؟ حافظ بلال کبڈی پائے گا، استاد زیبے گجر دا چھوٹا ویر ہے۔ اگے کھلوتا ای ڈاکٹر سفیان، نال کھلوتا ای دلے بھٹی دا چھوٹا ویر۔ او ٹچ ماریا ہلکا جیہا ڈاکٹر سفیان نوں، نمبر 293 بھنگواں دا۔ فیر کبڈی پاؤن واسطے 153 بلگنا ولوں ودھیا۔ نام پتہ نہیں منڈے دا کی اے بھائی۔ اگے آصف گجر، ثنا گجر کھلوتا ای۔ دیکھدے کیہڑا اک انکھیلے گھوڑے نوں ڈکوگا۔ سو کیہنوں بھائی، جیہڑے منڈے شہزادے دے نا، اوہ ٹاہلی دے کول آن کے نکراں کرن۔ تے 50 آلیاں نوں بھائی جی بینتی کیتی جاندی، نکراں کر کے آ جاؤ بھائی، ہاف ہون لگا یار۔ سو بہت مہربانی تہاڈی۔ اگلیاں ٹیماں بھائی 19 تے 328، استاد شمس رندھاوا کبڈی کلب تے 319 کبڈی کلب۔ اودھر احسن بٹنی نے جپھا کیتا کہندے دلے نوں۔ چل وی فیر کبڈی پائے گا عمیر ملک، ملکاں دا شیر پت ہے، استاد سلامت دا ببر شیر۔ اگے کھلوتے ثنا گجر، آصف گجر، او ٹکر ہوئی آ، عمیر ملک، پوائنٹ 153 بلگنا دے کھاتے۔ سو استاد علی باجوہ جی دھنواد، جی آیاں نوں کہندے آں۔ کہندا باپو بوری مجھ لیاوے، ہو چار بکرے دا پاؤنا ای پیندا۔ جے سندھوا پت نوں شیر بناؤنا، فیر گھر کھواؤنا ای پیندا۔ ٹکر ہوئی آ احسن بٹنی دے نال، پر پوائنٹ جا جڑیا استاد زیبے گجر دے کھاتے۔ سو فیر کبڈی پائے گا 153 بلگنا مبشر جٹ، جٹاں دا پت ہے۔ کہندا باپو بوری مجھ لیاوے، او چار بکرے دا پاؤنا ای پیندا۔ اگے فیر ٹکر ہو گئی آصف گجر دے نال، آصف گجر تے جٹ، پوائنٹ جٹ دے کھاتے۔ اودھروں کبڈی پے گئی فیر 293 بھنگواں ولوں، استاد زیبے دا شیر ہے۔ کہندے اگے ڈاکٹر سفیان دے نال ٹکر ہوئی آ، کہندے ڈبل ٹچ ہو گیا۔ نمبر استاد زیبے گجر دے کھاتے۔ کبڈی فیر پائے گا ملکاں دا پت عمیر ملک، پنڈ ہے 153 بلگنا دی دھرتی، استاد سلامت دے چھتر چھاویں ٹریننگاں۔ اگے کھلوتا ای آصف گجر، ثنا گجر، دیکھدے آں کیس دے نال ٹکر ہو گئی اور ٹکر ہو گئی آ ثنا گجر دے نال۔ پوائنٹ عمیر ملک دا، پوائنٹ 153 بلگنا دے کھاتے۔ کبڈی فیر پائے گا ہاف۔ کبڈی فیر پائے گا حافظ بلال۔ اور ٹکر ہوئی آ احسن بٹنی، بلال دا چھوٹا ویر ہے، زبیر پاکستان آرمی والے دا چھوٹا ویر۔ پوائنٹ استاد زیبے گجر دے کھاتے۔ کبڈی فیر پائے گا 153 ولوں، ہرے رنگ دا نکر ہے منڈے دا۔ کبڈی اگے کھلوتا ای آصف گجر، ثنا گجر، اوہ ٹکر ہو گئی آ ثنا گجر دے نال۔ ثنا گجر دا وی ٹاپ the جاپھی آ، استاد زیبا تے بہت مان کردا، پتاں طرح مان کردا۔ کبڈی فیر پائے گا سفیان بازیگر دی کبڈی، بازیگراں دا پت ہے۔ اگے کھلوتے ای ڈاکٹر سفیان، عبداللہ بھٹی دا چھوٹا ویر۔ ٹکر ہوئی آ 323 ترانڈی، استاد ماجد دا شیر ہے۔ کہندے اگے وی ویرے بازیگراں دا منڈا۔ چور، سرا، پوائنٹ استاد زیبے دے کھاتے۔ کبڈی فیر پاؤن واسطے مبشر جٹ، جٹاں دا پتر پائے گا کبڈی۔ اوہ ہٹکا ہلکا جیہا جھکیا ہویا، اگے ٹکر ہو گئی آ آصف گجر دے نال۔ آصف گجر، 293 بھنگواں دی دھرتی تے ٹورنامنٹ ہویا، بہت ٹاپ دے جپھے لائے اس منڈے نے۔ سو بیسٹ ہویا اتھوں، پر مامیاں نے 10,000 دے نال مان سنمان کیتا۔ استاد زیبا وی پورا مان کردا آصف گجر تے۔ سرا، ٹک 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 ٹک، جٹ تے گجر، جٹ تے گجر، جٹ تے گجر۔ او بھائی، تھوڑی جیہی سٹ لگ گئی آ آصف گجر نوں۔ سو مالک مہر کرے بھائی، پانی دیو ایہنوں۔ سو مالک مہر کرے ایہناں تے۔ سو کبڈی پاؤن واسطے فیر تیار بر تیار ہے منڈا بلال گجر، استاد زیبے گجر دا چھوٹا ویر۔ آ ٹریننگاں۔ اگے کھلوتا ای احسن بٹنی، دلے بھٹی دا چھوٹا ویر۔ ڈبل ٹچ بھائی، ڈبل ٹچ، پوائنٹ ہو گیا زیبے گجر دے کھاتے۔ اودھر کبڈی پاؤن واسطے عمیر ملک، ملکاں دا پت ہے، کبڈی پاؤن واسطے تیار بر تیار۔ اگے چار جاپھی کھلوتے، ثنا گجر کھلوتا ای، آصف گجر کھلوتا ای۔ استاد زیبا پورا مان کردا ای ایہناں تے۔ دیکھدے آں کیہڑا دلہ لگا ای، عمیر ملک تے دلہ۔ پوائنٹ عمیر ملک دا۔ سو بھائی، آہ جیہڑے نکے نکے بچے یار، باہر نکل جاؤ۔ کدھر؟ او کاکے، آ باہر نکلو، آہ نکر والا منڈا باہر نکلو۔ اودھر فیر کبڈی پاؤن واسطے دلہ، اگوں دلے بھٹی دے چھوٹے ویر نال ٹکر ہوئی سی، ہاف ہو گیا بھائی۔ آہ ہاف دے نمبر سانجھے کریو بھائی جی۔ برابر جی، میچ برابر۔ سو اودھر رانا ابوبکر صاحب ساڈے بگ سپانسر، نال زیڈ ایم زہیب ورک، نال راجہ کاشا، کہندے عاقب ساؤتھ افریقہ والے دا ویر، اوہناں دا دھنواد، جی آیاں نوں کہندے آں۔ سو دل دیاں گہرائیاں توں دھنواد ویرے۔ نال راجپوت برادری دا فخر رانا ابوبکر بھائی، بہت بہت دھنواد آ تہانوں، جی آیاں نوں کہندے آں۔ سو چلو بھائی، میچ کیری آن رہن دیو بھائی جی۔ کبڈی کون پائے گا؟ اودھر کبڈی فیر پائے گا عمیر ملک، ملکاں دا پت ہے کہندے۔ چل پیا ہندے پار۔ اگے کھلوتے ای ثنا گجر، آصف گجر، نال دلہ کھلوتا ای۔ استاد زیبے دیاں چار توپاں کھلوتیاں۔ دیکھدے کیہڑا اس انکھیلے گھوڑے نوں ڈکے گا۔ اور ٹکر ہو گئی آ جٹاں دے پت نال۔ پر پوائنٹ 153 بلگنا دے کھاتے۔ زیبا گجر، اوہدا چھوٹا ویر کبڈی پائے گا بلال گجر۔ اگے ٹکر ہو گئی آ احسن بٹنی دے نال۔ بلال دا چھوٹا ویر کہندے، زبیر پاکستان آرمی والے دا چھوٹا ویر۔ ایہہ وی سرے دے جپھے لاؤندا، ٹاپ the جاپھی آ۔ اوہ نام آؤندا ایہناں دے ٹاپ دے جاپھیاں چ۔ ویٹ دیاں کبڈیاں دا تگڑا جاپھی آ کہندے۔ اودھروں کبڈی پائے گا فیر دلہ جٹ، 153 بلگنا دی دھرتی دا ہے۔ اگے کھلوتے چار جاپھی 293 بھنگواں دے۔ آصف گجر نال دلہ کھلوتا ای، نال ثنا گجر کھلوتا ای۔ ٹکر ہو گئی آصف گجر دے نال فیر۔ آصف گجر، آصف گجر تے دلہ، جٹ تے گجر، جٹ تے گجر، جٹ تے گجر۔ کہندا جی اوہناں دی بندوق ہکاں پاڑدی اے مٹھیے، ساڈی کیہڑی مچھراں نوں ماردی اے مٹھیے۔ او سداں جتھے مرضی کلاں جیہے یار میرے، او گڈاں جتھے مرضی کلاں جیہے یار میرے، گڈاں جتھے مرضی۔ کبڈی پاؤن واسطے فیر آ گیا دلہ احمد، کبڈی پائے گا۔ اگے دلے بھٹی دا ویر کھلوتا ای، نال سفیان، ڈاکٹر سفیان کھلوتا ای، پیار نال رانی کہندے آ۔ ڈاکٹر سفیان دے نال ٹکر ہوئی آ۔ احمد تے ڈاکٹر سفیان، استاد رانے ماجد دی چھتر چھاویں ٹریننگ آ۔ اودھر ساڈے انٹرنیشنل ویر راجہ فاروق، اوہناں دا پاپو، جی آیاں نوں کہندے آں دھنواد۔ اودھر کہندے ساڈا بھرا فاروق وی ٹاپ دے جپھے لائی جاندا کینیڈا دی دھرتی اتے۔ سو پاکستان دا نام اچا، 322 دا نام اچا کری جاندا راجہ فاروق۔ کہندے اوہناں دا باپو آ گیا۔ سو بائی جی، آہ جیہڑے اتے بندے بیٹھے تھلے لتھ۔ سو بہت بہت مہربانی تہاڈی۔ کرسیاں چھڈ دیو، ساڈے مہمان آؤن لگ پئے آ۔ چھڈ دیو۔ اوئے بائی، آہ کرسیاں چھڈو، تہاڈی مہربانی آ۔ چاچو، اوتھے بیٹھو۔ ٹھیک ہو گیا۔ ایدھر ساڈا راج، اودھر دلہ جٹ کبڈی پاؤن واسطے۔ اگے دلے بھٹی دا چھوٹا ویر لگا، کہندے 35 والے دا ویر، او سرا کرا گیا منڈا۔ اگر کبڈی پاؤن واسطے فیر تیار بر تیار ہے منڈا، کہندے 153 بلگنا ولوں۔ اگے استاد زیبے گجر دیاں چار توپاں کھلوتیاں، آصف گجر، ثنا گجر، ٹکر ہوئی آ ثنا گجر دے نال۔ ایہہ وی ٹاپ the جاپھی آ، ایہہ سرے دے جپھے لاؤندا ایہہ منڈا وی۔ آہ تھوڑے دن ہوئے آ، بورے میچ ہویا تے بیسٹ ہو گیا بائی جی۔ ایہہ ثنا گجر، پوائنٹ استاد زیبے گجر دی اکیڈمی کھاتے۔ بائی جی، 322 تے 150 جگو والی۔ سو بینتی کیتی جاندی آ، گراؤنڈ چ آ جاؤ یار، تہاڈی بہت مہربانی آ۔ 322 ڈاکٹر ارشد کبڈی کلب، 150 جگو والی۔ سو بائی جی، دوواں ٹیماں اگے بینتی کیتی جاندی۔ اودھر احسن بٹنی، حافظ بلال، حافظ تے احسن بٹنی۔ پوائنٹ استاد زیبے گجر دے کھاتے۔ اودھر کبڈی پاؤن واسطے فیر پیار نال اسیں عمیر ملک کہندے آں، اوہدا میرا چاچا لگدا۔ کبڈی پائے گا عمیر ملک، ملکاں دا پت۔ اگے ثنا گجر کھلوتا ای، دلہ کھلوتا ای، آصف گجر کھلوتا ای۔ کیہدے نال ٹکر ہو گئی؟ ثنا گجر دے نال۔ پوائنٹ ریفری دا، بائی ریفری دا فیصلہ منیا جانا ٹل۔ چاچو جی، ریفری دا فیصلہ، ریفری دا فیصلہ ٹل منیا جانا ویرے۔ سو پوائنٹ جاپھی دا ثنا گجر دا کہندے، استاد زیبے گجر دی اکیڈمی۔ اودھر بائی جی استاد شمس رندھاوا کبڈی کلب بمقابلہ 319 کبڈی کلب، دوویں ٹیماں بائی جی کٹاں کر کے آ جاؤ وی۔ او ہاں جی بائی جی، اینی چھیتی میچ مکاؤنا وا۔ سو لگ گیا میچ۔ اودھر آصف گجر تے عبداللہ جٹ، آصف جٹ، آصف تے پوائنٹ دلہ جٹ دا ہو گیا بائی۔ کبڈی پاؤن واسطے فیر تیار بر تیار ہے منڈا بلال گجر، استاد زیبے گجر دا ویر ہے چھوٹا۔ اگے ڈاکٹر سفیان کھلوتا ای، احسن بٹنی کھلوتا ای، بلال دا چھوٹا ویر۔ ٹکر ہو گئی آ او زبیر دے چھوٹے ویر نال۔ پاکستان آرمی زبیر، اوہدا چھوٹا ویر احسن بٹنی۔ ہیلو۔ استاد جی، استاد میک پھڑو۔ اودھر کبڈی پاؤن واسطے فیر تیار بر تیار ہے منڈا، کہندے عمیر ملک۔ اگے ٹکر ہو گئی آ ثنا گجر دے نال۔ ثنا گجر، اگے عمیر ملک تے ثنا گجر۔ اودھر آ گئی 322 دی ٹیم، سب توں اگے شان مہر، اوس توں پچھے زین گجر، اوس توں پچھے دلہ بھٹی، اوس توں پچھے پاکستان ٹینک حمزہ جٹ، سونی جٹ، بھولا ورک، دلہ راجپوت، علی ایکم، شاہ پوری ایکم دا چھوٹا ویر۔ سو ویلکم، زندہ باد، جی آیاں نوں کہندے آں۔ اودھر بائی کبڈی۔ Hello, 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 hello. تھوڑی جیہی بیس دوو۔ Hello, hello, hello. ایکو دو تھوڑی جیہی۔ Hello, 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 hello. Vocal دو تھوڑی۔ Hello, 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 hello. اعوذ باللہ من الشیطان الرجیم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شروع پروردگار کے پاک نام سے جو بڑا مہربان، نہایت رحم والا ہے۔ کہ علی علی پکاردا جگ سارا، علی علی پکاردا جگ سارا، علی کہن دا مینوں نہ ول آیا، جیہنے ول آیا اوہ ولی ہویا۔ علی لے کے رحمت دی چھل آیا، تے نام رحمت دا جام توحید دا اے۔ سوہنا کھڑکدا حیدری ٹل آیا، مشکل اس دی چن آسان ہو گئی۔ بوہے علی دے جیہڑا وی چل آیا، بوہے علی دے جیہڑا وی چل آیا۔ اللہ پاک دے اچے سچے ناں توں، جو ہر چیز دا مالک ہے، خالق ہے، پالن ہار ہے۔ لاتعداد درود سلام آقا علیہ الصلوۃ والسلام دی ذات اتے۔ چک نمبر 322 جیم بے شہزادہ، 322 جیم بے شہزادہ عطاء اللہ نامی قادری کبڈی کپ۔ کجھ دھرتیاں ہوندیاں جیہڑیاں دھرتیاں دی پہچان نہیں کرائی جاندی، اوہناں دا اپنا اک وجود ہوندا، اپنی اک پہچان ہوندی اے۔ 322 دی دھرتی دی اک اپنی پہچان آ، اپنا نام آ۔ ایہہ دسیاں کجھ زیادہ نہیں پتا لگدا۔ جتھے 322 دا نام آوے، اوتھے بہت زیادہ ناں لئے جاندے آ کہ اوہناں دا پنڈ، اوہناں دا علاقہ۔ 322 جیم بے شہزادہ، 322 دے وچ اسد بھولی جی ہوراں نے کبڈی دا بہت وڈا ناں کمایا اے، جنہاں نوں اج تک دنیا یاد کردی اے، اسد بھولی جی۔ اسد بھولی توں بعد اوہناں دا شیر نے دنیا بھر دے وچ بہت ناں کمایا اے، رانا ماجد شہزادہ۔ شہزادہ پنڈ دا شہزادہ پلیئر ہویا اے، جیہنے چھوٹی عمر دے وچ سوشل میڈیا توں دور بہت ناں کمایا۔ اج دے ویلے چ اگر سوشل میڈیا دا دور ہوندا اوہ ویلا، تے دنیا دا سپر سٹار منیا جانا سی رانا ماجد شہزادہ۔ چند پلیئر ایہناں دی جانکاری چنداں نوں نہیں ہیگی۔ رانا ماجد شہزادہ جی دنیا بھر دے وچ کہندے آ 2010-11 والے ورلڈ کپ چ وی گیا سیگا، گوڈے چ سٹ لگن دے کارن نہیں کھیڈ سکیا۔ فیر واپڈا نے آپ منگ کیتی سیگی۔ ہن اج کل پاکستان واپڈا لیسکو دا کوچ من ہوندا، UCP university دا کوچ من ہوندا اور اس توں علاوہ HEC the coach من ہوندا، ڈاکٹر ارشد کبڈی کلب the coach آ ساڈا بھرا، جیہدی چھتر چھاں اج دا کھیڈ کپ ہو رہیا اے۔ اور اس نال رانا غفار ٹھیکیدار جی اور ساڈے کھیڈ کبڈی دے مہان پروموٹر چودھری عاطف یعقوب چیمہ بیلجیم، ملک محمد اسلم صاحب، بلال بالی جی، رانا فیصل جی، اوہناں دے نال عاقب علی ساؤتھ افریقہ، مستنصر باجوہ ساؤتھ افریقہ۔ رانا ماجد۔ رانا فیصل صاحب، رانا ماجد صاحب دے ویرے، سو ایہناں بھراواں دا بہت شکریہ۔ اور عاطف کریانہ سٹور والے، ملک اعجاز صاحب، عبدالرحمن گجر جی، اوہناں دے نال نال جناب راشد پٹھان، ملک فہیم، ملک وسیم، نال نال رانا نیامت جی، شہزاد لیاقت ساڈا بھرا اور میاں زاہد، ایہناں بھراواں نے اج دا کھیڈ کپ کرایا۔ ایہناں بھراواں دا بہت شکریہ۔ ایہہ ڈاکٹر محمد ارشد کبڈی کلب نال ہر دھپ چھاں چ کھڑا ہوندے نیں۔ اور شہزاد بٹ، چک نمبر 323 ترانڈی والا، اور جتا ٹوبے والا، چک نمبر 323 ترانڈی، تا سلامت جی بلگنا والے، ایہہ وی ہمیشہ ساڈے بھرا ڈاکٹر ارشد کبڈی کلب دے نال کھڑے ہوئے نیں۔ ایہناں بھراواں دیاں محبتاں دا بہت بہت شکریہ۔ دوویں لگدا وڈے کلب گراؤنڈ چ آ گئے آ۔ 150 جگو والی، دوئے پاسے کلب آیا جی 322 جیم بے شہزادہ ڈاکٹر ارشد کبڈی کلب۔ دوویں کلباں دے کھڈاریاں دا بہت شکریہ۔ اور چھوٹا میچ ختم ہو گیا جی۔ چھوٹیاں ٹیماں باہر نوں آ جاؤ ہن، چھوٹیاں ٹیماں باہر آ جاؤ، ساڈے وڈے میچ دی شروعات کرائیے۔ اک اک کوچ ہوؤگا، باقی سارے بھرا باہر نوں آ جائیو۔ اک اک کوچ، باقی سارے بھرا باہر، اور جیہڑے ایکسٹرا منڈے آ بھرا، لین توں پراں ہو کے بہہ جائیو بھرا۔ کوچ توں علاوہ کوئی بندہ گراؤنڈ چ نہ آوے۔ کساناں کبڈی کلب رفاقت طوطا کلا کوچ ہوؤگا، دوئے پاسے ڈاکٹر ارشد کبڈی کلب دے وی کلا کوچ ہوؤگا۔ کمیٹی دے بھرا وی باہر نوں ہون گے، ریفری ہون گے اور اک اک کوچ، باقی پلیئر ہون گے۔ اور ساڈا اوہ سپر سٹار دوبارہ گراؤنڈاں چ آیا، جیہدا اک ویلا چلنا سیگا، ویلا چل گیا سیگا۔ شان مہر 322 شہزادے والا بھرا دا بہت بہت شکریہ، کم بیک کیتا کھیڈ کبڈی دے وچ۔ اور اعظم علی اک ورگے اور ساڈا بھانجا رانا زین، رب مہر کرے، دیوی داس والے کبڈی کپ دے منڈے نوں تھوڑی جیہی سٹ لگی، رب مہر کرے جلدی گراؤنڈاں چ آؤگا۔ اودھر ساڈے چودھری نوید، پیپسی ایجنسی والے، اوہناں دے نال چودھری سجاد اور پنجاب پولیس لیاقت دے صاحبزادے آ گئے ساڈے گراؤنڈ دی زینت بن کے۔ بائی جی، آہ کرسیاں چھڈ دیو۔ آہ جنے منڈے بچے بیٹھے نا، میں پہلے گل کیتی سی بائی جی، بعد چوں کسے نے مائنڈ نہیں کرنا سانوں اٹھایا۔ سو بہت مہربانی اے، بچے اٹھ جان۔ اٹھ جاؤ بائی جی، اٹھ جاؤ۔ آہ سٹیج وی بائی خالی کرو، آہ سٹیج خالی کر دیو، بہت مہربانی۔ بائی جی، تہانوں یار بار بار کہیے، فیر ای مننی اے تسیں ساڈی۔ اٹھ پو بھاجی، اٹھ پو۔ سو اودھر ساڈا بھرا صفا گجر، استاد بھالو گجر دا چھیندا شیر۔ سپورٹس نامہ لاہور، جناب مہر عثمان اشرف جی، 179 مونگی منگلے توں۔ سپورٹس نامہ لاہور، دنیا بھر دے وچ اج دا کبڈی کپ دکھایا جاؤگا سپورٹس نامہ لاہور دے اُتے۔ لے بئی، میچ جیہڑا نا ہن شروع کرائیے، میچ شروع کرائیے۔ شہزاد ڈوگر، عبدالقدوس سجاتا اور فاروق راجہ کینیڈا، ایہناں متراں دا بہت شکریہ جنہاں نے ویرے رانے ماجد دی پگ دنیا بھر دے وچ اچی کیتی اے۔ فاروق راجہ کینیڈا اور عبدالقدوس سجاتا اور نال نال جناب ساڈا شہزاد ڈوگر، تھوڑے سمیں دے وچ دنیا بھر دے وچ ناں کماؤن والا فاروق راجہ کینیڈا توں لائیو چس لے رہیا اج دا اپنے پنڈ دے کبڈی کپ دی۔ سارے متراں دا بہت شکریہ۔ ویس ورک، شہزادہ ورک، جناب اوہناں دے نال نوید راول، ایہناں متراں دی محبتاں دا وی بہت بہت شکریہ۔ لے بئی میچ شروع کراؤ یار، میچ کراؤ جی شروع۔ تگڑی کبڈی، کدے سینے دے وچ لڈیاں پاؤندے، دل پنجابی گبھرواں دے کناں دے وچ پے جاندا ہے۔ جد وی ناں کبڈی دا تاں 322 والا کپ ایہہ گل دسدا اے۔ ویکھو جگ تے اچا ہویا شملہ تاں کبڈی دا، سینے دے وچ لڈیاں پاؤندے، دل پنجابی گبھرواں دے۔ پہلی ریڈ تے آ گیا جی بگو مہر، پنڈ 521 کاپے، سفیان چکیار دا شاگرد لگا ای رانا عبداللہ، رانا عبداللہ لگا ای، رانے ماجد دا شیر دھکا ماریا تے تاڑیاں مارو سارے رل کے یار۔ پہلے جپھا اپنے گرو دے ناں لایا، ڈاکٹر ارشد کبڈی کلب دے کھاتے کیتا پراڈ دا وادھا۔ کبڈی کون پاؤ گا جی ایس سمیں؟ آؤ گا جی منڈا ایس سمیں زین گجر، آیا گجر، رانے ماجد دا تھاپڑا آ گیا جی۔ کہ پونٹیاں نال پنیری لائیے، بن جاندے نیں رکھ، جد دے رکھ نیں چھاواں کردے، کٹے جاندے دکھ۔ دس چنداں دی پریت دنیا، ہس کے یار ہنڈائیے، لوبھ لالچ دل چوں کڈھ کے رکھیے پیار دی بھکھ۔ آؤندا ای گجر دوئے پاسے، تاڑیاں یار گجر لئی وی سارے رل کے۔ آیا ای سردار بھالو گجر دا شیر شاگرد سفیان صفا گجر، 360 گجر کبڈی کلب دا چوٹی دا ریڈر، 125 موٹر سائیکلاں دا جیتو۔ ایتکی فیر ہونڈا مل رہیا جی 60 والے کبڈی کپ دے۔ آئے صفا گجر 60 والا، آ جاندے 60 والا گجر، کیتا پوائنٹ دا وادھا۔ سو اگلی کبڈی پائے گا دلہ بھٹی، کہندے استاد ماجد دا چنڈیا ہویا چیلا ہے۔ اگے 150 جگو والی دے چار سپر سٹار جاپھی کھلوتے آ۔ کہندے دیکھدے آں کون ڈکو اس انخیلے گھوڑے نوں۔ اور سرور نیلے دے نال ٹکر ہوئی آ۔ پوائنٹ 322 استاد رانے ماجد دے کھاتے۔ اودھروں کبڈی پاؤن واسطے سفیان چنگیاڑے دا چیلا ہے، کہندے پنڈ ایہہ 521۔ اگے فیر ٹکر ہوئی آ بھولے ورک نال۔ بگو مہر تے بھولا ورک، ورک تے مہر، ورک تے مہر۔ پوائنٹ 150 دا۔ سو آ گیا جی فیر کبڈی the hero, آ گیا جی سماں چلیا جیندا، اک شان مہر سجادے والا آ گیا جی، رانے ماجد دا شیر آ گئے۔ فیر منڈا سمے کہ گرو جنہاں دے ٹپنے، چیلے جٹ پٹ۔ ٹچ ماریا، شہزاد بٹ دسوگا پوائنٹ کنا جی ایہہ۔ ویرے اودوں توں ویرے ہے توں تیسری کلاس چ پڑھدا جی شان مہر نے کبڈی شروع کیتی سیگی۔ بٹ this. Point جاپھی دا جی، ٹھیک ہے۔ آ گیا جی صفا گجر، آئے گجر، آئے پت گجراں دا، کہ چناں وچ اک چن گجری دا۔ صفا گجر 60 والا، بولیا تاوا رانا دولا وی کھڑا، بھولا ورک۔ آ لگے منڈا ٹٹ کے، ڈکرے دیاں خواہشاں پر گجر ویرے کتھے ڈک ہوندا۔ آ جاندے صفا گجر، جوگ والی پسا 50 استاد عدنان کسانہ گجر، رفاقت طوطے گجر ٹیم دا ہو گیا جی پوائنٹ۔ آ گیا جی بالکل ینگ کھڈاری، چھوٹی عمر آ، پنڈ چ کبڈی بھری آ رانے ماجد نے کٹ کٹ کے، جھاتیاں مار رہی ہے ویرے محنت پنڈاں دے وچوں۔ آئی حسین گجر، ٹکر ہوئی ہے ویرے، باہر کڈھن دیاں کوششاں۔ شہزاد بٹ، لائن کراس آ یا لائن باہر آ؟ ہاں جی، ہاں، لائن کراس نو۔ پوائنٹ جی ریڈر دا جی، پوائنٹ ہو گیا حسین گجر دا۔ آ گیا جی بگو مہر، 521 دی دھرتی آ، سفیان چگیاڑے دا چھندا شاگرد، منڈا رائیاں دا، بولوگا دھاوا۔ اگے ٹکر ہو گئی آ عبداللہ راجپوت دے نال، مہر تے راجپوت، مہر تے راجپوت، دیکھدے آں کون ڈکوگا۔ عبداللہ، پوائنٹ بگو مہر دا۔ اگلی کبڈی پائے گا فیر دلہ بھٹی، 335 پنڈ ہے منڈے دا، استاد ماجد ولوں پکے طور تے کھیلدا۔ اگے کھلوتے 150 جگوئی دے چار سپر سٹار جاپھی۔ کبڈی پائے گا دلہ، دلہ۔ ہاں جی، پوائنٹ کیہدا جی ایہہ؟ پوائنٹ جاپھی دا جی، پوائنٹ کسانہ کبڈی کلب دے کھاتے۔ مستنصر باجوہ ساؤتھ افریقہ توں، عاطف یعقوب چیمہ، طاہر گاما ایڈمنٹن، لکی کرالی کینیڈا توں لائیو آ جی، فاروق راجے دے پروموٹر عاطف یعقوب چیمہ، طاہر گاما ایڈمنٹن، لکی کرالی کینیڈا توں لائیو چس لے رہیا کبڈی کپ دی۔ آئے گجر، صفا گجر، کھلاریاں باہاں، آ لگئی آ سمے، لگئی علی ایکم، آ لگئی ایکم، ایکم چڑھائی کر گیا۔ ویرے ٹوبے دا خطرناک جاپھیاں چ ناں وی ایہہ۔ ویرے وڈیاں سٹاں چ وی نا، دو تن جپھے تاں پکے آئندے۔ تاڑیاں مارو یار ایکم لئی سارے رل کے۔ تیرا پوائنٹ ہو گیا جی علی ایکم دے کھاتے۔ چل وی علی ایکم، پچھوں نام لے اپنا یار۔ ایہہ فاروق راجے دے باپو ولوں نام جاؤگا جی علی ایکم لئی۔ تیرا وی آؤگا جی شان مہر۔ آؤ صدقے ماریا پریس۔ تجربہ ویرے۔ آ جاندا ای شان مہر کہ بیلی بندے نیں اج دے نیانے بلیے، اور سانوں جاندے نہیں کھنڈ ہاں پرانے بلیے۔ بیلی بندے نیں اج دے نیانے بلیے۔ لے وی آؤگا کبڈی دے اتے فیر ایس سمے کسانہ کبڈی کلب، رفاقت طوطا، تاں دوران کسانہ، اوہناں دا کھڈاری لگا ای علی ایکم، رانے ماجد دی اوہ توپ آ ویرے جیہنے بڑیاں بڑیاں چھاؤنیاں تباہ کیتیاں۔ آئی علی ایکم، چڑھائی کیتی ہے، بینی پھڑی ہے، تیری پھڑ لئی میں بینی، چھڈاؤنے لئی وکیل کر لے۔ یار قسم لگے تاڑیاں مارو، مینوں پتہ مہنگائی ٹوبے والی وی بہت زیادہ۔ تاڑیاں دے ویرے کیہڑے یونٹ سڑدے آ۔ تاڑیاں مارو سارے رل کے علی ایکم لئی یار سارے۔ پوائنٹ علی ایکم دے کھاتے۔ آؤگا زین گجر، زین گجر بولوگا دھاوا۔ چھوٹا گجر ویرے، چھوٹی عمر آ، پنڈے چ کبڈی بھری ہوئی آ۔ سامنے منڈے نے سرور نیلا، کھچ پٹی آ سرور نیلا۔ اور ایس سمے پوائنٹ ہو گیا جی کسانہ کبڈی کلب دے کھاتے۔ 150 جگو والی، تاں دوران کسانہ، رفاقت طوطا گجر، اوہدی ٹیم the point آ جی۔ آئے صفا گجر، کدے دھرتی دا دکھ تک تک کردا، جد توں پاویں ریڈ، توں سرما پنجابی پتر، تیرے ورگا کھیڈ، مول وانگوں پنیاں تے ہے، چھاتی جیویں چھیڑ، جثہ پورا بھر مردانہ، کھیڈ کبڈی کھیڈ جوانہ۔ لگا ای ایس سمے بھولا ورک، بھولا ورک، ورک نے چڑھائی کیتی آ، صدقے او ورکا، ہائے او ورکا، تاڑیاں مارو سارے رل کے ورک لئی یار۔ بھولا ورک، کیتا پوائنٹ دا بدلا۔ بھولے آ جا، توں وی اپنا نام لے جا، آ جا، آ جا۔ فاروق راجے دے باپو ولوں جاؤگا نام، راجہ کینیڈا توں لائیو چس لے رہیا۔ آ دیکھ بلا بھٹی، رانے ماجد دا شیر پریس ماریا اور پوائنٹ بلے بھٹی دے کھاتے، پوائنٹ رشید کبڈی کلب دے کھاتے۔ آؤگا جی بگو مہر، فیر پاؤگا کبڈی۔ چل وی مہرا، بول دے دھاوا ایس ویلے منڈا رنجھاں دا۔ اودھر دوئے پاسے ایس ویلے رانا دلہ، علی ایکم، او صدقے صدقے، پوائنٹ ہو گیا جی بگو مہر دے کھاتے۔ اگلے کلب 328 تاں 319، 328 تاں 319 املا کبڈی کلب اور 328۔ اے شمس، لے آ ویرے کلب ہن۔ املا کبڈی کلب والے ویرے دعا منگ لئی اے نا، افسوس کر لیا۔ تاں اٹھ پو پھوڑی چ کر لو، کٹ کر لو سکندر، کر لو۔ کداں افسوس ہوئے بیٹھے آ جیویں گھاٹا پے گیا۔ بٹا ٹھا ایہناں تھوڑا جیہا۔ پوائنٹ ہو گیا جی شان مہر۔ آؤ گا جی صفا گجر، آئے گجر، بھالو گجر، شفقت رسول گجر، حنان چینی گجر، حنان چینی گجر دا یار فیصل گجر عبدالحکیم والا، اوہدا وی ریڈر ایہہ۔ اودھر لگے رانا عبداللہ، رانا عبداللہ پوائنٹ the کر گیا وادھا۔ ہاں، ٹرافیاں لے آیا تاں سٹیج ویرے، بچے سٹیج توں تھلے لتھ آؤ، مہمان آ رہے آ، بچے سٹیج توں تھلے لتھ آؤ۔ جناب بہت شکریہ جناب، ساڈے مکھ پردھان جی ساڈے، جنہاں نے ہمیشہ رانے ماجد دے نال ہر دھپ چھاں چ مونڈھے نال مونڈھا لایا، جناب چوہدری عاقب علی آف ساؤتھ افریقہ، مستنصر باجوہ، اویس ورک، شاہد شادا ورک جی، عاطف شکور چیمہ، بلال بھالی، ملک محمد اسلم صاحب، رانا فیصل، رانے ماجد دا ویرا، کھووے لکھ یاراں دا یاری، ہوندی بھائیاں نال سرداری۔ ایدھر فیر لگدا لگدا ورک لگ گیا، ورک لگ گیا۔ آئے بھولا ورک، آئے رانے ماجد دا آؤن والا سپر سٹار، آیا صدقے ورکا، تاڑیاں ورک لئی یار سارے رل کے اک واری فیر۔ پوائنٹ ہو گیا جی ڈاکٹر ارشد کبڈی کلب دے کھاتے۔ جناب بہت شکریہ جناب چوہدری عاطف شکور چیمہ، جناب چوہدری عاقب آف ساؤتھ افریقہ، جناب بہت بہت شکریہ۔ لائیو چ حصہ لے رہے کبڈی کپ دی۔ آؤ جی بلا بھٹی، چل وی ماجد رانے دا شیر آ ویرے ایہہ۔ ایہہ سنیارے کوچ دا شاگرد آ ایہہ۔ سنیارے دے چنڈے آ، ہیرے تراشدا۔ پہلاں تاں پتھراں چوں لبھدا ہیرے، فیر ہیرے تراش کے پاؤندا مل، فیر دنیا چ چمک ہوندی آ ایہناں ہیریاں دی۔ رانے ماجد دے ہیرے، دنیا بھر دے وچ اک وکھرا ناں۔ آہ دیکھ علی ایکم، علی ایکم، علی ایکم، ایکم ناں ایویں نہیں رکھیا، ایکم ہتھوڑ ہویا چڑھدے پنجاب دا۔ اک اک میچ 17 17 جپھے مارن والا۔ آ وی باجوہ، اوئے آئی لو you Bajwa جی۔ اک واری تاڑی مارو یار۔ پنج نعرے، پنج تری 1.25 لکھ نعرے حیدری۔ اے جی ساڈی ماں کھیڈ کبڈی 322 جیندے سیاندے والا کپ آیا وا۔ آ شان مہر، او چس کراتی میرے بھرا نے۔ جنے شان مہر دی پہلے کبڈی ویکھی ہے نا، اک واری تاڑی مارے میرے بھرا واسطے۔ دوبارہ گراؤنڈاں دی زینت بنیا۔ رانے ماجد دا دسدا وا کہ میں واقعی تیرا شاگرد واں۔ گراؤنڈاں دے وچ انشاءاللہ تعالیٰ فیر اک واری وائبریشن لاوے گا میرا ویر چھوٹا۔ آئی لو you Rana صاحب۔ رانا ماجد پاکستان دا اوہ کوچ وا جنہوں اللہ تعالیٰ نے بہت عزت دتی ہوئی ہے۔ اج وی دیکھو رانے دے ڈیرے دے اتے چار پنج منڈے پکے ای انشاءاللہ تعالیٰ ٹرین کر رہے نیں، جیہڑے باہروں پنڈاں دے وچوں نیں۔ 150 جگو والے دے پوائنٹ ہے جی 8 اور 322 شہزادہ ڈاکٹر ارشد کبڈی کلب دے پوائنٹ ہے جی 8 دونی 16، 16 پوائنٹ ہے جی، تاڑیاں مارو جی، 8-16۔ پہلا ہاف، پہلا سیمی فائنل۔ اگلیاں ٹیماں آؤ جی، اگلیاں ٹیماں آؤ جی، اگلیاں ٹیماں دوویں آؤ جی۔ 319، 328، چھمس رندھاوا، چھما رندھاوا، جڈا تگڑا پلیئر ہویا، اوڈا تگڑا انسان وی ہے۔ شمس رندھاوا المعروف چھما رندھاوا، 328 رندھاویاں دا ساہو پت، اوہدا کلب ہو گیا جی 328۔ ملک اسلم صاحب، عاطف کریانہ سٹور، ملک اعجاز صاحب۔ آن لگے، سامنے تر پئے۔ جناب ملک اسلم صاحب آؤن لگے آ جی، ساڈے اج دے پہلے پردھان جی ملک محمد اسلم صاحب، عاطف کریانہ سٹور والے۔ یار، جدوں ساڈا مہمان آؤن، کرسی دینی پینی ہے، ناراض نہیں ہونا تسیں، ساڈے موسٹ welcome بھائی جے وڈے، کیونکہ مہماناں واسطے یار کرسیاں نیں، تے جدوں کرسی سانوں ضرورت بنے، کرسی دے دینی ہے۔ بہت مہربانی بلال بالی صاحب، تہاڈا وی welcome, تہانوں اسیں سلام پیش کرنے آں۔ حاجی رانا سہیل صاحب، جناب 153 پلگن، رانے ماجد دے کزن جی، ویلکم جناب رانا سہیل صاحب، بہت شکریہ۔ ملک محمد اسلم صاحب، ملک محمد اسلم صاحب، بہت شکریہ جناب۔ بلے، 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 بلے۔ مان، مان پیسے ویرے، باہر جا سٹ، سٹیج دی بیک سائیڈ چل جا، سٹنے آ۔ یار گراؤنڈ تے نہ سٹو، گراؤنڈ تے نہ سٹ بالی، باہر لے جا، باہر لے جا۔ او تہاڈا بھلا ہو جے کپڑیاں دا یار۔ میں میچ بند کرا لینا 2 منٹ۔ تے سلامت جی کرا لئیے، چس لے لئیے تھوڑی جیہی۔ اودھر کوٹھے تے چڑھ کے کوئی جو۔ سوہنی جٹ، پڑھ کیتا باجے سوہنی جٹ نے۔ بہت وادھا ویرے 1322 دے وچ وی۔ ایویں نہیں سٹار ہوندے ایتھوں۔ وادھا ہی بڑا۔ آ دیکھ بلا بھٹی۔ آ گیا جی بلا بھٹی، ملک محمد اسلم صاحب۔ بہت شکریہ جناب حاجی شبیر صاحب فاروق راجے دے والد محترم، اوہناں ولوں 1000 روپیہ انعام میرے لئی۔ جناب ملک محمد اسلم صاحب، تہاڈا وی سواگت ہے۔ حاجی شبیر صاحب، جناب فاروق راجے دے والد محترم، جناب بہت بہت شکریہ محبت پریتاں دا۔ آ گیا جی بگو مہر، 521 والا۔ جناب بہت شکریہ ملک محمد اسلم صاحب، ساڈے اج دے مکھ پردھان جی۔ جناب ست بسم اللہ، اگلے مہمان خصوصی ہون گے جی رانا غفار ٹھیکیدار صاحب، تشریف لے کے آؤن گے جناب رانا غفار ٹھیکیدار، بھولا ویرک بگو مہر، نکلے دیاں کوششاں، 5 بگو مہر دے کھاتے۔ جناب تشریف لے کے آؤن جناب، ویلکم جناب راجپوتاں دے پردھان جی رانا غفار ٹھیکیدار صاحب، ویلکم جناب، ست بسم اللہ، جی آیاں نوں۔ جناب ملک محمد اسلم صاحب، حاجی شبیر صاحب، بہت بہت شکریہ۔ ڈھول والا جدوں مہمان آؤندے آ ویرے، کرسی تاں مہمان خصوصی ڈھول نے ملی اے۔ مہمان لے کے آئے آ، کلے ہی آ گئے۔ اوہ پراں ویکھ رانا ماجد لے کے آیا۔ جناب بہت شکریہ جناب، ویلکم جناب رانا غفار ٹھیکیدار صاحب۔ آؤ گا جی منڈا فیر 150 جگو والی کساناں کبڈی کلب، لگا ای دلہ۔ او لگ گیا رانیاں دا ساہن پت، رانا دلہ، رانا دلہ، بگلا بھریا، نگرے دیاں کوششاں، ٹک ٹک بیتدا ہویا سماں۔ لا لو ٹل یار، تاڑیاں مارو سارے رل کے رانے دے جپھے اتے۔ آئی رانے دا رانا، آئی رانے ماجد دا شیر۔ پائی آ ٹھل، اسیں ڈک دتی تیری اج راہ سجنا۔ ڈک دے ویرے، ہن وجائی جانا توں، لائیو چل رہیا، جد مہمان ہوندے توں ستا ہوندا۔ ہن بند کر دے کبڈی ویرے، آیا توں۔ مہربانی یار، کوئی ڈسپلن نہیں ہوندا یار کبڈی دا۔ رانے زین دا مان سنمان ہونا۔ ہاں، ملک مان صاحب، ملک منا، رانا دیل اور رانا زین، ایہناں دا جی مان سنمان ہوؤگا اج ٹرافیاں دے نال۔ زین کول کھا لیا۔ بہت شکریہ جناب رانا غفار ٹھیکیدار صاحب، ملک محمد اسلم جی، لوو چس۔ آ لگے منڈا فیر، منڈا ٹٹ کے لگیا 322 شہزادے والا، پر پوائنٹ ہو گیا جی ایس سمیں 150 جگو والی دے کھاتے۔ آئے بلا بھٹی فیر، رانے ماجد دا شیر، کہ گرو جنہاں دے ٹپڑے، چیلے جان چپٹ، کہ ٹھونگا ماریا جو ٹن کھڑکن، گھڑے جو استاداں دے گھڑے ہوئے آ۔ اگلے پاسے وی ویرے تد عدنان کسانے دی اکیڈمی 150 جگو والی، جس دھرتی دے سپر سٹار ہوندے آ رفاقت طوطے ورگے۔ آ دیکھیے نا پوائنٹ، ساتھ سلامت، پوائنٹ بلے بھٹی دا۔ سٹیج the back side تے پیسے سٹن لگے۔ پچھے لے جا، پچھے لے جا، ایہناں ساریاں نوں پچھے لے جا تے بلکہ ایتھوں لے جا ایہناں نوں، کتے لے جا، اوتھے سٹ جا جنے مرضی پیسے۔ تھوڑا جیہا پراں لے جاؤ۔ بہت مہربانی، گراؤنڈ دے وچ نہ یار سٹو پیسے، بالی گراؤنڈ چ، ڈسپلن نہ خراب کرو یار۔ اودھر ساڈے بھرا عاقب ساؤتھ افریقہ دا چھوٹا ویر چوہدری عاطف انصاف سپر سٹور والے آ گئے آ، اوہناں دا دل دیاں گہرائیاں توں دھنواد۔ اٹھ پوے ڈھولیو ڈھول لے کے۔ اودھر ساڈے سجن آ گئے آ، چوہدری عاقب ساؤتھ افریقہ والے دا چھوٹا ویر، نال اوہناں دے اٹھ پو ڈھولیو ڈھول لے کے۔ اودھر چوہدری عاطف، عاقب ساؤتھ افریقہ والے دا چھوٹا ویر، انصاف سپر سٹور والے۔ او یارا، نیانے پچھے ہوندے کہ نہیں؟ او سوٹی پھڑ کاش، آ بابے کول سوٹی پھڑ لے تے دو دو سٹ ساریاں دے۔ پھڑ لے بگے، پھڑ لے یار۔ ایداں نہیں، پھڑ لے سوٹی۔ بابا سوٹی دے دے، تینوں آ جاندی اے۔ بندہ تیرا سمجھدا نہیں۔ بھولا ورک، بھولے ورک نے لکھاں دے پوائنٹ the کیتا وادھا۔ آؤندا کون پیا مہمان؟ مہمان عاطف ساؤتھ افریقہ والا۔ عاطف ہونی آ گئے آ۔ چوہدری عبدالرحمن گجر صاحب، عاطف۔ آ جی بسم اللہ جناب، تے عاطف صاحب ساؤتھ افریقہ، عاطف علی ساؤتھ افریقے دا ویرا جناب، برادر عبدالرحمن گجر صاحب، جناب چودھری عاطف صاحب آف ساؤتھ افریقہ، ساڈے مکھ پردھان جی تشریف لے کے آ رہے ہے۔ جناب بہت شکریہ چودھری عبدالرحمن گجر صاحب، جناب ملک محمد اسلم صاحب چودھری، جناب نال رانا غفار ٹھیکیدار صاحب، جناب چودھری عاطف آف ساؤتھ افریقہ، ویلکم جناب، ست بسم اللہ۔ دھن بھاگ۔ ایدھر وے رائی بیر دا ای، آ رائی نچدا ای، کہ میری نچدی جوانی، پبا بھار سجنا، کہ میری نچدی جوانی۔ ارے، آ لبھ گیا منڈا اوئے۔ مائی منڈا نہیں لبھدا، ایہو ہی آ۔ ہلا، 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 او تیرا کک، اوئے، چھڈ، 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 چھڈ دے۔ او تینوں میں، تیرا خیر ہو جے تیری۔ او ہٹ، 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 ہٹ گیا اوئے۔ او آ جائے گا، مائی منڈا نہیں لبھدا، آ ای پھڑ لگیا۔ اک واری تاڑی تے مار لو یار کبڈی دے نام۔ واہ جی واہ، چس آ گئی اے۔ اج ایہہ باہروں پہلوان آ، ایہناں نوں پیسے دیو۔ واہ جی واہ، کوئی گل نہیں، کوئی گل نہیں، کھیڈ وا۔ ایتھے رکھ۔ اگلیاں ٹیماں دونوں گراؤنڈ تے آ جاؤ۔ آہ جیہڑے مہمان آ رہے نیں، ساڈے قابل عزت نیں یار، ساڈے کیمرے مین وسیم صاحب تے نال میرا دوجا بھائی جیہڑا ہوئے نا، دوناں نوں سلام پیش کرنے آں۔ 300 بھائی جیندے سی ہتھ دی دھرتی دے اتے۔ ساڈے کیمرہ میناں دی خدمت کرو تے میرا ویر علی باجوہ انٹرنیشنل کمنٹر گراؤنڈ دے وچ موجود ہے یار، سٹو نہ پیسے، ایہناں دی خدمت کرو۔ بہت مہربانی، آئی لو you میرے مہماناں نوں۔ ہاں جی، آ گیا جی بلا بھٹی، پاؤ گا کبڈی جناب چودھری عاطف آف ساؤتھ افریقہ۔ جناب ویلکم جناب چودھری عبدالرحمن گجر صاحب، جناب ویلکم جناب، جی آیاں نوں عبدالرحمن گجر۔ آ دیکھ بلے بھٹی the press, منڈے پٹ چیرنے دی کوشش کیتی ہے، لک بھرنے دی کوشش، ڈگنے دی کوشش، چل چل بلیا، پوائنٹ ہو گیا جی بلے بھٹی دے کھاتے، پوائنٹ آڈر رشید کبڈی کلب دے کھاتے کیتا پوائنٹ the وادھا۔ اج بسم اللہ چودھری عبدالرحمن گجر صاحب، رانا غفار ٹھیکیدار صاحب، جناب چودھری عاطف علی ساؤتھ افریقہ، عاطف علی ساؤتھ افریقہ، ویلکم جناب، جی آیاں نوں۔ ملک اسلم صاحب، بہت زیادہ شکریہ۔ حاجی شبیر صاحب، بہت زیادہ شکریہ۔ آ لگئی رانا دولا، رانا دولا، چل وی شیر جاویں کھلا، پر او جاندے بگو مہر 521 والا، پوائنٹ دا کر گیا وادھا۔ بول جی سلامت جی، کنا میچ رہ گیا ایہہ؟ اگلے کلب آؤ جی۔ ہاں جی استاد بھولی جی، اگے آ جاؤ، ایداں نہ کرو۔ میرا استاد محترم تے ضلع ٹوبے دی شان تے میں کہنا سیانا کوچ ساڈے 300 بھائی جیندے سی آدمی دا ساڈا استاد، استاد بھولی صاحب سٹیج تے آؤ۔ آئے ہائے، او آیا وا میرا، میں کہنا وا کیہڑے کیہڑیاں گلاں کراں۔ او میرا استاد آیا، رانے ماجد دا استاد آیا۔ باجوہ جی۔ ہاں جی، سل بھولی جی۔ ڈھول والے، اللہ دا ناں، الگ ہی ہو جا۔ آ جاؤ استاد جی، آ جاؤ۔ تے بھولی جی، ست بسم اللہ جی۔ اگے ذکر میں کیتا نا، ایہہ او مالی آ جس مالی نے پنیری لائی آ۔ ایہہ آیا جی کبڈی دا مالک۔ آ باجوہ، باجوہ، میرا استاد آیا وا، جیہدی چھتر چھاں نے پنجاب دے پہاڑ ورگے پلیئر ایتھے پیدا کیتے۔ اوہ وا کوچ، ایہہ اصل کوچ آیا وا، جیہنے جنم دتا وا کبڈی نوں، 300 بھائی جیندے سی آدھے وی کبڈی نوں۔ اگر 20 سال پہلے گل کراں تے استاد بھولی آ جیہنے بوٹا لایا وا۔ اج جنے منڈے کھیڈن دے نا سیادے دے، ایہہ چھتر چھاویں کھیڈے نیں۔ استاد بھولی، یاراں دا یار تے ساڈا استاد، استاد بھولی۔ ہاں جی باجوہ صاحب۔ اگلے کلب آؤ جی، آ گیا جی 319 املا کبڈی کلب دا سلیم املا، فوجی افضل کھلو، اوہدے کھڈاری آ گئے جی گراؤنڈ دے وچ 319 جی۔ اسلم صاحب، تد بھولی جی، ست بسم اللہ، دھن بھاگ۔ اگے دسیا نا، اوہ مالی ہے جس مالی دی آ پنیری کھیڈ رہی ہے۔ اگر جڑاں پھولیے نا، جیہڑی مین جڑ ہوندی ہے نا، جیہنوں ویرے آکھیا گیا مولی جڑ، اوہ سب بھولی ہے۔ 322 دی کبڈی دی نہیں، ٹوبے دی کبڈی دے وچ بہت زیادہ کردار آ۔ ایدھر جی 319 املا کبڈی کلب آ گیا جی گراؤنڈ دے وچ سارے۔ ہاں جی، ہاں جی، سارا کلب دا سواگت ہے جی۔ املا کبڈی کلب، لے وی پہلے میچ دے نمبر دسو۔ 328 وی آ گیا جی، آ گیا جی شما رندھاوا، شما رندھاوا 328 والا کلب لے کے آؤگا گراؤنڈ دے وچ۔ 328 جی پہ شمس رندھاوے دا کلب جی۔ ڈورا کبڈی کلب 328، حسن جٹ ورگے سپر سٹار کھڈاری آ گئے آ جی۔ ایہہ ساری نویں پنیری ہے شمیا تیری وی۔ اک ادھے دا ناں دا پتہ ہونا، باقی سواگت ہے، اساماں دا وی پتہ مینوں۔ باجوہ۔ استاد، جیہدے ٹوبے دا ٹھنڈا کوچ منیا جاندا اوہ شمع میرا بھرا۔ کبڈی دی دنیا چ شریف کوچ نوں کہندے نیں۔ اک واری شمے دے ناں دی تاڑی مارو یار۔ شمع رندھاوا اوہ کوچ وا جیہنے ہمیشہ ہی کبڈی نال پیار کیتا وا، کدے نمبر دی پرواہ نہیں کیتی۔ خدا دی قسم، بہت اچھا انسان آ، بڑا وڈا کوچ وا۔ آئی لو you شمع رندھاوا صاحب، آئی لو you 328 دی دھرتی نوں۔ ہاں جی، بس جی ہن۔ اچھا وی بھائی ماجد، اک منٹ یار، میں نا سچیاں کڑویاں گلاں کرنا تاں مینوں لوک اج کل اور سپورٹس نامہ لاہور۔ یار آپاں حق، گراؤنڈ تے میں کھلوتا، گل کرنی میں حق سچ دی۔ اگر کسے نوں کوڑی لگے، چنگی لگے نا، فیصلہ تسیں کرنا بعد دے وچ۔ بھا جی 2 منٹ کھلو جا یار، 2 منٹ بھا جی کھلو جا، اوئے 2 منٹ بس۔ اوہ ڈھول والا بند کریں یار۔ تاں بھولی جی تسیں وی ایدھر آؤ، تاں بھولی جی ایدھر آؤ۔ باقی سائیڈ تے بھا جی ساری ویڈیو تاں بھائی میرے سواد، میں باہر تہاڈا نا گھنٹہ ایتھے خالی رکھنے بعد چ، جنے دینے دے لو۔ کیمرہ مین فوکس کرے تھوڑا جیہا۔ اک نا آپاں گل کیتی سی اگے، تاں اک سماں چلیا جد استاد بھولی نے 322 دے وچ کبڈی دی سٹارٹ کیتی اے۔ اگر اج ایہہ کبڈی دے ایڈے ایڈے بچے وی کھیڈدے آ 322 دے وچ، اوہ سارا کردار اگر اوہدی جڑ پھولیے نا، تاں بھولی سر سہرا جاندا۔ تاڑیاں مارو سر بھولی، سارے رل کے، سارے رل کے تاڑیاں مارنی اے ویرے، دل چ کبڈی والی محبت رکھ کے تاڑیاں مارنی اے۔ اوس توں بعد ایہناں دا پتاں ورگا شاگرد اتاہاں ہویا رانا ماجد، ایہنے دنیا بھر دا نام اچا کیتا۔ اگر ٹوبے دا ناں ہووے نا کسے وی ورلڈ دے کونے دے وچ، اوتھے شکیلے جٹ دا وی ناں آؤندا، منشے گجر دا وی ناں آؤندا، اور رانے ماجد دا ناں تاں چیچے آؤندا۔ تاڑیاں مارو سارے رل کے یار۔ ایہہ سب توں چھوٹی عمر دا کوچ اے پاکستان دے وچ، جیہڑا ہن لیسکو واپڈا دے کوچ بنیا گیا، ہن رکھیا گیا، منتخب ہو گیا۔ فیر HEC دا کوچ، UCP دا کوچ اے اور ڈاکٹر ارشد کبڈی کلب دا کوچ اے۔ اینے ویرے عہدے گھٹ بندیاں نوں لبھدے آ۔ اگر کبڈی والی محبت آ تے تاڑیاں مارو رانے ماجد لئی یار۔ ہن اک گل میں کراں گا اک ہور، ایتکی جیہڑا تن ٹیماں آئیاں، ایران، انڈیا تے پاکستان دے میچ ہوئے آ، سارے پرانے پلیئر کھیڈے آ، اک پلیئر نواں کھیڈیا جیہنوں دنیا سوچ وی نہیں سی سکدی ہیگی۔ فاروق راجہ جا کے کھیڈیا ایران دے خلاف کھیڈیا اوتھے۔ چند دن پہلاں تہانوں پتہ کہ راتوں رات کینیڈا گیا وے، اوہ سارا سہرا ہوندا اے۔ اک واری تاڑیاں فاروق راجے لئی وی مارو، رانے ماجد لئی مارو۔ تہاڈے پت نے جاندے ای پہلے میچ جپھے مارے آ اوتھے۔ فاروق راجے دے والد محترم حاجی صاحب، تہاڈے نال گل کراں گا، کداں لگ رہیا پت کینیڈا کھیڈ رہیا، ایہہ اک دو گل ضرور کریو۔ بہت اچھا لگ رہیا جی، اوہ ساری کوچ دی محنت آ، اللہ اوہنوں تندرستی دیوے، سارا بہت اچھا لگ رہیا۔ اچھا جی، بھا جی اک گل ہور میں کراں گا، لوکی بہت کہندے آ کہ ایتکی ینگ منڈے گئے آ، پیسے پھڑ کے گئے آ، تہاڈے توں کسے نے کوئی روپیہ لیا ہووے؟ نہیں، 1 روپیہ وی نہیں لیا جی۔ گراؤنڈ چ کھلوتے آ آپ؟ ہاں جی، 1 روپیہ وی نہیں لیا۔ یار تاڑیاں مارو پروموٹراں لئی، طاہر گاما ایڈمنٹن، عاطف یعقوب چیمہ اور لکی کرالی۔ ایہہ تن پروموٹر آ جی فاروق راجے دے، جنہاں رانے ماجد نال رابطہ کیتا، فاروق راجے دی منگ آپ کیتی اے۔ تاڑیاں مارو سارے رل کے اپنے پت لئی، جیہنے 2023 توں لے کے 2025 تک ٹوبے دا ریکارڈ یافتہ جپھے مارے آ۔ سو لو you بھرا، اللہ پاک تینوں ہور عزت دیوے۔ تیرے والد محترم کول نیں، استاد، دادا استاد تیرا ساڈے لاگے کھڑا اے۔ بہت شکریہ ساڈے بھولی جی۔ پوٹیاں نال پنیری لائیے، بن جاندے نیں رکھ، جد دے رکھ چھاواں کردے، کٹے جاندے دکھ، تے حسد دی پریت دنیا، ہس کے یار ہنڈائیے، لوبھ لالچ دل چوں کڈھ کے، رکھیے پیار دی بھکھ۔ بہت شکریہ جی، میچ کراؤ جی شروع۔ مہمان سدیے۔ اج دے پہلوان آئے نیں، ایہناں دی وی خدمت کریو یار، بہت دوروں چل کے آئے نیں، اپنی آس لے کے آئے نیں یار۔ اور ایہہ اج دا ٹورنامنٹ کران دے وچ جیہڑے وڈے یوگدان آ، وڈی سانجھ آ، جناب بلال بھالی جی۔ ہن دنیا بہت آ گئی۔ دو میچ جیہڑے ہونے نا چنگے ہون۔ اچھا جی، بلال بھالی ولوں، ملک اسلم صاحب ولوں جناب نے آکھیا کہ سارا پنڈ دی سانجھ نال میچ ہویا، سارے پنڈ دیاں محبتاں دا بہت شکریہ، جنے وی ساڈے مہمان آئے آ۔ لیکن اساں کسے نال پیسے دی کوئی منگ نہیں کیتی۔ ست بسم اللہ سارے پروہنیاں دا۔ بھائی بلال بھالی جی، ملک اسلم صاحب، تہاڈیاں محبتاں دا بہت شکریہ۔ رانا غفران ٹھیکیدار جی، بہت شکریہ۔ اور عاقب علی ساؤتھ افریقہ، میں اکثر ناں لیندا ہوندا، ساؤتھ افریقہ، عاقب علی ساؤتھ افریقہ، عاطف علی ساؤتھ افریقہ۔ کھوے لکھ یاراں نال یاری، ہوندی بھائیاں نال سرداری۔ اج سرداریاں پگ رہیاں، رانے ماجد دے سر پگ آ ویرے۔ دوآ میچ آ جی، دوآ سیمی فائنل میچ۔ بہت شکریہ عطاء اللہ نامی قادری، کبڈی کپ۔ اور ڈاکٹر محمد ارشد، جنہاں نوں آپاں کدے نہیں بھل سکدے، جنہاں نے کئی سال کبڈی دی سیوا کیتی، اوہ وی 322 توں بلانگ کردے سیگے۔ ڈاکٹر محمد ارشد، ساڈے انٹرنیشنل ریفری جناب، جنہاں دیاں یاداں ہمیشہ گراؤنڈاں دے وچ۔ لے وی کبڈی شروع کراؤ جی، کبڈی کراؤ جی شروع۔ کہ ویکھ پڑ وچ پھردے آ شیر سجنا، جو انساناں دے ہونے اج ویر سجنا، ویکھو کون کنوں کردے آ ڈھیر سجنا۔ او سچے بادشاہ تے مہر سجنا، سچے بادشاہ دی مہر۔ حمزہ جٹ پہلی ریڈ تے بولدا ہویا دھاوا۔ ٹکر ہوئی ہے جی حسن جٹ دے نال، 328 والا جٹ، حمزہ جٹ ٹکرے دیاں کوششاں اور چڑھائی کیتی ہے۔ پہلا پوائنٹ 328 دے کھاتے۔ ڈاکٹر محمد ارشد کبڈی دا جیہڑا دوآ میچ ہو رہیا جی، کبڈی دا ہوگا جی۔ نومی جٹ، نومی، ہلکی جیہی سٹ محسوس کیتی ہے جی حمزہ نے۔ آ گیا جی نومی جٹ، آیا ای جٹ دھوڑاں بھردا ہویا۔ حنان جٹ اک کنی، دوئی کنی سکندر گل، بوٹا، فرحان جٹ، املہ کبڈی کلب دے چار سال سلیم املہ۔ او لگے حنان جٹ 19 والا، آئی 19 والا جٹ کر گیا چڑھائی۔ کہ دیکھ پت جٹ دا، آ جپھے تے کھلوتا ای، شیر دا ای پتر، شیر دا ای پوتا ای، وڈے وڈے سائیں ایندے کولوں ڈردے، جنہوں نے پھڑیا رج طوطا ای، جنہوں نے پھڑیا رج طوطا ای۔ او صدقے آ، آئی حسن جٹ 28 والا، ویرے ریکارڈ بناؤندا وی آپ آ، توڑدا وی آپ آ۔ حسن جٹ 28 والا کیتا پوائنٹ the وادھا چھمیر دے ویلے کھاتے۔ عرفان بدیشا کبڈی دا ہوگا جی منڈا سبے۔ فیر 328 چھمیر دا ویدا شیر۔ چھما جی۔ چل وی چل گلا، سکندر گل ہو جا تیار، بلال بالی، ملک اسلم جی، عاطف علی ساؤتھ افریقہ، ادھر وی جپھا، ادھر وی۔ آ صدقے، پوائنٹ ہو گیا جی اس سمے الیاس جٹ دے کھاتے۔ بہت شکریہ جناب عاطف علی، جناب ساڈے جناب کریانہ سٹور والے، سپر سٹور والے، جناب ست بسم اللہ، اسامہ رندھاوا باہر سٹیا اور کیتا پوائنٹ the وادھا رندھاوے نے اپنی ٹیم دے کھاتے۔ ملک بلال، میری گل سنیں آ کے۔ متراں دا متر یار، ملک جی ادھر آ۔ ملک بلال ہے کہ سجناں توں سر نہ وارنا، ویراں توں وارنی جان۔ ایہہ ملک بلال نال ساڈیاں اونج وی بہت زیادہ تعلقات آ۔ ملک میری گل سن، ادھر آ، کتھے آ؟ آ دیکھ ذرا، فرحان جٹ، آؤندا ای جٹ، آ نومی جٹ دوئے پاسے کر گیا وادھا۔ ملک میری گل سن، چھڈ دے ویرے تینوں ایہہ سوٹی، چھڈ، ادھر آ جا، میری گل سن توں۔ چل وی آ گیا سلیم املے دا آپ دا پت، اپنا ہی پت، اپنا ہی شاگرد۔ کہندا بلے دا بلا ہووے، متھے چ پھلی ضرور ہوندی آ۔ او دیکھ ذرا پوائنٹ، او صدقے یار، تاڑیاں رندھاوے والی مارو سارے رل کے۔ اسامہ رندھاوا کر گیا پوائنٹ the وادھا۔ کبڈی دا ہوگا جی منڈا سبے۔ وسیم 328، بہت شکریہ جناب۔ عاطف سپر سٹور والے، جناب عاقب علی ساؤتھ افریقہ دا، ویرا بلال بالی جی، ملک اسلم صاحب، رانا غفار ٹھیکیدار، بہت شکریہ سارے متراں دی محبتاں دا۔ چل وی آ گیا وسیم دا دھاوا، اک کنی کھڑا جی سکندر گل، لگ گیا ویرے تجربے والا، تجربہ ہی تجربہ بولدا سکندر گل۔ او کھچ پٹی آ گل نے، لک بھرن دیاں کوششاں، چڑھائی کیتی آ، رکھیا تھلے۔ آؤ جی، ساجو جورا جی، ویلکم۔ جورا جی، آ جاؤ اندر۔ اور مہان کبڈی پلیئر آیا وا استاد جورا، ایسے پنڈ دی کبڈی دا حصہ رہ چکیا ساڈا استاد، ساڈا سینئر پلیئر استاد جورا، 323 قیام پور دی دھرتی تے بھراواں ورگا بھرا۔ آ جا اندر استاد۔ ملک بھالو، ملک بھالو، میرا رابطہ کر یار۔ اور عمر بھالو، ساڈا سپر سٹار، آؤن والے سمے دا ٹوبھے دا بہت وڈا نام عمر بھالو، کل بھولی دا شیر اوہ وی آیا۔ ایدھر رانا سبی، کر گیا بال دا جی اپنی ٹیم دے کھاتے۔ تاجو راجی 323 ترانڈی جناب، ویلکم تاجو راجی، تہاڈیاں محبتاں دا، تہاڈی آمد دا، ستکار دا بہت شکریہ تاجو راجی۔ لے وی کبڈی لاؤگا فیر ایس ویلے الیاس جٹ، الیاس جٹ، چل جٹا، چک دے پھٹا، سامنے وی جٹ لگا۔ آ لگا حنان جٹ 319 والا، چڑھائی کیتی اے، آ رکھ لیا تھلے۔ آئی جٹ نوں جٹ، جد لوہا بڑھدا لوہے نوں، بھانبڑ مچے چنگیاڑیاں دا، راجے کھیلے حوصلے دا مل پیندا، مل پیندا نئیں پھوکے للکاریاں دا۔ راجے کھیلے حوصلے دا مل پیندا، مل پیندا نئیں او پھوکے للکاریاں دا۔ حمزہ جٹ پاؤگا کبڈی، حمزہ جٹ پاؤگا کبڈی ایس ویلے 319۔ ٹکر لگ کدھر ہوندی، حسن جٹ لگدا، اسامہ رندھاوا لگدا۔ آ لگا ای حسن جٹ، 328 والا جٹ، آ لگا ای جٹ۔ راہ ڈک کے کھلو گیا میری، سوہنا منڈا جٹاں دا۔ تاڑیاں مارو یار سارے رل کے جٹ لئی۔ آ دیکھ آ جٹ ٹکرے دیاں کوششاں۔ نا وی نا۔ ہاں جی، پوائنٹ ہو گیا جی حسن جٹ دے کھاتے۔ آؤگا جی نومی جٹ۔ آؤگا جی نومی جٹ، پاؤگا کبڈی ایس ویلے۔ حنان جٹ لگدا یا فرحان جٹ لگدا، سکندر گل یا بوٹا، چوہاں دے وچوں کیہدے نال ہوندی اے ٹکر؟ وی ٹکر ہو گئی فرحان جٹ دے نال۔ نومی جٹ پوائنٹ the کر گیا جی وادھا ایس ویلے۔ کبڈی لاؤگا جی ایس ویلے فیر دولہا تسلیم املے دا آپدا پت۔ چل وی باپو دا شملہ اچا کرن لئی ٹریا۔ اگے چار کھڑے آ اور آ لگ ٹکر ہو گئی حسن جٹ۔ ویرے ایہہ ریکارڈ بناؤندا وی آپ آ، توڑدا وی آپ آ۔ ایہہ نویں پنیری دا بہت سپر سٹار جاپھی آ۔ تاڑیاں مارو یار جٹ لئی۔ آئی حسن جٹ 28 والا۔ بہت شکریہ جناب ہیڈ ماسٹر صدیق صاحب، ویلکم جناب، جی آیاں نوں۔ جناب ساڈے استاد محترم جناب ہیڈ ماسٹر صدیق صاحب جناب، آؤ جی، بسم اللہ، جی آیاں نوں۔ آؤ جی، کرسی تے آؤ جی، ساجی کرسی تے آؤ، ساجی کرسی تے آؤ۔ جناب بہت شکریہ استاد محترم استاد صدیق صاحب جناب، welcome head master صدیق صاحب، ساڈے جناب سابقہ استاد جناب، ویلکم، جی آیاں نوں۔ جناب رالا ماجد صاحب ولوں اپنے استاداں دا ویلکم کیتا جا رہیا، ستکار ہوندا ایہہ، جو ملدا اوہی دتا جاندا ہیگا۔ رالے نوں آپ بہت ستکار لبھدا، ایداں ستکار بندا۔ آہ دیکھ را پوائنٹ رالے سبھی دے کھاتے۔ کنا پوائنٹ ہے ایہہ؟ شیخ رشید والے فیصلے چھڈ دے شہزاد بٹ توں، کدی اودھر کدی اودھر۔ پوائنٹ دس نا کنا ایہہ؟ پوائنٹ ہو گیا جی رالا سمی دا۔ میاں منصور بھائی بٹ جی جناب، بہت بہت جی شکریہ۔ لے وی آئی جٹ، آئی 19 والا جٹ، آئی 19 والا جٹ، آئی حنان جٹ 19 والا۔ چل وی جٹا، آئی جٹ کر گیا قائم کہ حنان جٹ دی اکھ شکاری ویکھدا کیائی، ایہہ اڈدی آ سٹ لیندا سوچ کے ہتھ توں لائی۔ پوائنٹ جٹ 19 والا جوڑدا ہے اپنی ٹیم دے کھاتے۔ کبڈی پاؤگا جی ایس ویلے، فیر ایس ویلے بابا، بابا پاؤگا کبڈی۔ بہت شکریہ جناب ساڈے بھائی بلال بالی دا، جناب بھائی عاطف علی سپر سٹور والے، عاقب علی ساؤتھ افریقہ، ملک اسلم صاحب، رانا غفران ٹھیکیدار صاحب، حاجی شبیر صاحب، سارے متراں دیاں محبتاں دا بہت بہت شکریہ۔ رانا فیصل صاحب، رالے ماجد دا ویرا۔ آئی حسن جٹ 28 والا، جپھے گیری جانے چھمے آئی دے۔ حسن جٹ 28 والا کر گیا وادھا۔ اور مٹھو گجر صاحب آف 328، ویلکم جناب، جی آیاں نوں۔ جناب رالے ماجد ولوں سواگت ہے جی مٹھو گجر آف 328، بہت بہت شکریہ۔ آؤگا جی حمزہ جٹ، فوجی افضل جٹ دا چھوٹا ویرا۔ آؤگا سا سلیم املے دے آپ دا شاگرد حمزہ جٹ 319، حسن جٹ 28 والا، 28 والا جٹ وی کھڑا ہے۔ اسامہ جٹ، عرفان پردیشا، آ لگا منڈا، کنیاں ٹٹ گئے۔ فرحان جٹ، پوائنٹ ہو گیا جی حمزہ جٹ دے کھاتے، پوائنٹ 319 دے کھاتے۔ ٹیماں لائن اپ جی دوویں، ہاف سماں، ٹیماں لائن اپ جی، ٹیماں لائن اپ جی۔ مٹھو گجر آف 328، ملک اسلم صاحب۔ آؤ جی، بسم اللہ۔ جناب ملک اسلم صاحب آؤ، رانا غفار ٹھیکیدار صاحب آؤ، رانا غفار ٹھیکیدار جی، ملک اسلم صاحب، جناب بھائی بلال بالی۔ 7 پوائنٹ جی 319 املا کبڈی کلب، 328 شمے رندھاوے دے پوائنٹ ہے جی 12۔ تاڑیاں مارو دوناں ٹیماں لئی یار، 7-12۔ آ جی بسم اللہ، جناب ساڈے اج دے مکھ پردھان جی۔ واہ جی واہ، ہن بیٹھے نیں میرے ببر شیر۔ ہاں جی۔ ہائے ہائے۔ جناب ملک اسلم صاحب، رانا غفار ٹھیکیدار صاحب، عبدالرحمان گجر، جناب چوہدری عاطف علی سپر سٹور والے، آؤ جی بسم اللہ۔ ساڈے اج دے مہمان خصوصی جناب آ جاؤ جی، آ جاؤ۔ پردھان، ساڈی جنج دے لاڑے، ڈھول باجے آ جاؤ، استاد جی، آ جاؤ۔ نال استاد بھولی جی۔ استاد جی، آؤ نال آ جاؤ۔ جھورا جی۔ واہ جی واہ۔ اک واری تاڑی مارو یار میرے استاد دے ناں دی، استاد جھورے دے ناں دی، میرے استاد بھولی دے ناں دی۔ واہ جی واہ۔ اور ساڈے مہماناں دے ناں دی اک واری تاڑی مارو سارے یار۔ واہ جی واہ، بلال بالی، مزہ آ گیا یار۔ ملک اسلم صاحب، آئی لو you. 302 جیندے سیاہ دی دھرتی تے یار اج تاں ماں کھڑ کبڈی، کڈا تگڑا میلہ 322 دی دھرتی تے سجیا ہویا۔ آ بچے باہر آ جاؤ یار، تسی باہر آ جاؤ یار، نا ایداں نہ کرو، اپنا نا ماحول نہ خراب کرو، تہاڈی بہت مہربانی۔ باہر آ جاؤ، باہر آ جاؤ۔ واہ جی واہ، ایہدیاں ویلاں کرا رہیا نا استاد جی حسین، ایہہ تینوں لگ رہیا کہ ملنگ جیہا بندہ۔ خدا دی قسم، ایداں دی کبڈی کھیڈی اے کہ تاریخ پاکستان دی تے دسیا وا، ضلع ٹوبے نوں دسیا وا، ایداں کبڈی کھیڈی دی اے۔ اوڈا وڈا میں کہنا راجہ فاروق پلیئر نہیں ہیگا، جڈا وڈا میرا استاد جی حسین اپنے علاقے دے کھیڈ چکیا وا۔ راجہ فاروق نوں اللہ تعالیٰ نے عزت دتی، انٹرنیشنل کبڈی کھیڈی، لیکن استاد جی حسین اوہ پلیئر آ جنہوں 2-2 سال میں سٹاپ ہوندا نہیں دیکھیا۔ بہت تگڑا کھیڈیا اپنے دور دے وچ۔ آئی لو you استاد جی۔ ایہہ ساریاں شرارتاں ملک بھالو دیاں جی، ایہہ ملک بھالو دی شرارتاں ساریاں جی۔ کوئی نہیں، کوئی نہیں استاد جی، بچے نیں، او بچے نیں، ایہناں نے نہیں لٹنے۔ آہا ہا ہا، کل ککڑ کمادوں نکلے تے اڑدی نوں کھٹوس پے گیا۔ بلے بلے، استاد جی آ جاؤ۔ ہائے، اج تے ویکھو کیسا اج تے دال ونڈی جا رہی ہے، ماشاءاللہ۔ اللہ اللہ اللہ۔ ایدھر۔ اور ملک اسلم صاحب۔ واہ جی واہ۔ تیرا بہت شکریہ ملک اسلم صاحب۔ ایہہ سمجھدے ایتھے جنج آ گئی ہے۔ واہ جی واہ۔ او لائیاں لائیاں میں تیرے نال ڈولنا، اک دل سی گیا میرے کول نا، میں تے لٹی گئی آں ڈولنا، میں تے لٹی گئی آں۔ او چاند، لائیاں لائیاں میں تیرے نال ڈولنا، اک دل سی گیا میرے کول نا، میں تے لٹی گئی آں۔ باجوہ، میں تے لٹی گئی آں۔ یار تاڑی۔ اوئے یار۔ باہر ہو جاؤ یار۔ دتے، اک منٹ یار، ایہہ ملک بھالو لئی تاڑیاں، صاحب بھولی ہوراں لئی تاڑیاں۔ ہائے! استاد جی، استاد بھولی ادھر ہو گئے ذرا۔ استاد جی، اے استادوں کے استاد۔ ملک ادھر آ، اک منٹ یار، سارے باہر ہووو، سارے باہر۔ واہ جی واہ، چس کراتی استاد جی، چس۔ واہ جی واہ۔ جناب، بہت شکریہ جناب چوہدری رفیق سیول صاحب، مشرف سیول دے والد محترم جناب، ویلکم جناب چاچا جی رفیق سیول جی، ویلکم جناب، جی آیاں نوں۔ چاچا جی رفیق سیول جی، بہت بہت شکریہ۔ ست بسم اللہ جناب، جی آیاں نوں۔ جناب چاچا رفیق سیول جی، ملک اسلم جی، جناب بہت شکریہ۔ ست بسم اللہ ملک محمد اسلم، بہت شکریہ جناب، تے نال نال تشریف لے کے آئے ہوئے یار بندے باہر چلو۔ ٹھیکیدار جی، رانا غفار ٹھیکیدار جی، جناب نال بلال بالی جی، عاطف علی کریانہ سٹور والے، بہت شکریہ جی۔ اور میرا ویرا ملک بھالو، جد ایداں دے وفادار نال ہون نا، رانا تیری کنڈ نہیں لگدی، رانا ماجد تیری کنڈ نہیں لگدی، جد ایداں دے وفادار نال ہون ملک بھالو ورگے۔ ایدھر نومی جٹ پوائنٹ the کر گیا وادھا۔ ملک اسلم جی لوو چس، آ گیا جی رانا سبھی۔ چل ملک بھالو چک لے، میں کر لاں گل رانے دی۔ اگے ٹکر ہوئی آ، استاد شمس رندھاوے دا چیلا ہے حسن گجر۔ ایہہ ٹاپ دے جاپھیاں چ نام آؤندا ایہدا، حسن جٹ۔ پوائنٹ 319 دا۔ ادھر استاد بھولی جی، جی دھن بھاگ جی آیاں نوں۔ یار دونوں اگلیاں ٹیماں گراؤنڈ تے آؤ یار، دونوں اگلیاں ٹیماں۔ جی آیاں نوں جی۔ ادھر ساڈے او بھائی، آہ لین چھڈ دیو یار، تہاڈی مہربانی ساریاں دی۔ واہ جی واہ، کوئی چس آ رہی اے؟ او تاڑی مار دیو جے مزہ آ رہیا وا تھوڑا بہتا یار تہانوں تے۔ واہ جی واہ۔ بالی چل۔ کی نام آ منڈے دا؟ سائی دا کی نام آ؟ کبڈی پائے گا فیر 319 ولوں۔ اگے استاد شمس رندھاوے دے چار توپاں ورگے ریڈر جاپھی کھلوتے آ۔ اک کنی تے ہے حسن جٹ، دوجی تے ہے، اوہ ٹکر ہوئی آ ساما جٹ دے نال۔ ساما جٹ، پوائنٹ استاد شمس رندھاوے دی اکیڈمی دا، پوائنٹ 319 دا جی، 319 دا پوائنٹ۔ کبڈی پائے گا فیر بالو جٹ، بالو جٹ اگے 19 دے چار سپر سٹار جاپھی کھلوتے آ۔ ویکھدے آں کس رنگیلے گھوڑے دے نال ٹکر ہوندی آ۔ اودھر سرا کراؤ گے اج جاپھی۔ او 322 والے وچ آ ساری آ، تاڑی مار کے دسو۔ پوائنٹ۔ ہاں جی، اچھا جی۔ اودھر ساڈا عطاءاللہ نامی صاحب، اوہناں دے عرس تے اج دا سجیا ہویا ٹورنامنٹ کبڈی میلہ۔ اودھر ساڈے چاچو منصور اداری صاحب، اوہناں دا وی گدی نشین۔ سو دھن بھاگ جنہاں نے ساڈے نال بہت پیار محبتاں، گوڑھیاں محبتاں نبھائیاں۔ توں دھن واد۔ جیہڑے ساڈے پروہنے سجن متر بیلی او وزیر آباد توں آئے، اوہناں دا وی دھن واد۔ عمر کہندے نال کھلوتا میاں عمر، میاں عمر دا ویر ہے ساؤتھ افریقہ والے دا، میاں عمر۔ اودھر کہندے کبڈی پائے گا فیر 328 ولوں الیاس جٹ دی کبڈی۔ ایہہ میرا یار وی ہے کہندے، تے اج استاد شمس رندھاوے ولوں۔ یار دونوں ٹیماں آ جاؤ یار گراؤنڈ دے وچ، دونوں۔ ہاں، ٹھیک ہو گیا استاد جی۔ اس میچ توں بعد اج تہاڈے نال اوہ داستان سنائی جائے گی جیہڑی 322 جیندے شہزادے دی دھرتی نے پیدا کیتی اے۔ اج تہانوں اوہ گلاں دسیاں جان گیاں اس پنڈ دے بارے چ اور کبڈی دے بارے چ۔ ایہہ کبڈی کتھوں شروع ہوئی تے کنہاں نے شروع کیتی تے اس کبڈی واسطے کنے کی کجھ گوایا وا، ایہہ اج ونڈ کر کے جاوے گا دتا قریشی۔ انشاءاللہ تعالیٰ رانا صاحب، اسیں کبڈی دی ونڈ کر کے جاواں گے اج شہزادے دے وچ کہ کبڈی کتھوں آئی سی تے کنہاں بندیاں نے ایہہ کبڈی واسطے کی کجھ گوا دتا وا۔ اج بیکار ہو کے پھردے نیں، لیکن شہزادے دی کبڈی ایتھوں تک کداں آئی اے، ایتھے ونڈ کر کے دتا قریشی جائے گا۔ آ تھوڑا جیہا ساجد جی، ساجد سائنس ایتھے ہوئے گی اج انشاءاللہ تعالیٰ۔ رانا فیصل صاحب، اودھر استاد ماجد آ کئی جنے کہندے رانا فیصل وی آیا، نال رانا وقار کہندے دھن بھاگ جی آیاں نوں۔ اج ساڈا بھرا منا تھوڑا جیہا بزی آ، 293 بھنگوال ولوں بھرا نے اج کھیڈنا سیگا، سو تھوڑا شاہ چیمہ جی، آئی لو you Shah Cheema 323 ترانڈی، ساڈا ویر، رانے ماجد دا بھرا، رانے سجاد بٹ the ویر، میرا ویر، استاد جھورے دا ویر، آئی لو you Shah Cheema صاحب، آئی لو you. استاد جھورے نوں آئی لو you. ساڈا سیانا اج پلیئر ساڈے نال بیٹھا ہویا جی، ساڈے گراؤنڈ دی زینت۔ ہاں جی، ہاں جی، بالکل جی، بالکل۔ ایہہ جی میرا بھرا وا قدوس، عبدالقدوس زندہ باد یار، لاڑا وا ساڈا، ٹھنڈا پلیئر آ ساڈا۔ چلو۔ اودھر استاد ماجد دا بھرا کہندے رانا فیصل وی آیا، نال اوہدا تائے دا پت بھرا حافظ رانا وقار۔ سو دل دیاں گہرائیاں توں دھن بھاگ جی آیاں نوں کہندے آں۔ واہ، واہ جی واہ۔ او بلے بلے۔ آ چک دتا کم نوں رانا توں۔ او رانے تے رانا، رانا تے نا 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 نا۔ ساری عمر رہواں گے تابعدار گجرا۔ او نا میرے تے تھوڑی میری سکن خراب کرنی آ۔ آئے ہائے۔ اوئے اودھر میں بابا جی سیالکوٹ۔ اودھر استاد رانے ماجد دے بھرا آ دونے۔ آئے ہائے۔ چاچے دا پوتا، اک تائے دا واہ جی واہ۔ رانا۔ او بلے بلے رانا، بلے بلے۔ او سرا کرائی جاندے آ۔ سرا کرائی۔ سرا کرائی جاندے آ۔ واہ جی واہ۔ ایہہ پیار نبھایا بھرا دے نال رانے فیصل نے تے حافظ وقار نے۔ اک چاچے دا پوتا، اک تائے دا پوتا کہندے۔ دوویں چاچے دے پت آ، وڈی گل جی، دوویں چاچے دے پت آ۔ رانا وقار، رانے ستار دا پت، اودھر چاچے رانا فیصل صاحب۔ او نال چاچا کالی وی آیا بھائی، اوہناں دا چاچا، نال چاچا وی آیا بھائی۔ جنے ساڈے پروہنے آئے آ، ساریاں دا بہت بہت دھن واد۔ باقی ہاں جی، ہاں جی، شروع کراؤ کبڈی۔ بٹ صاحب، تسیں شروع رکھو، اج مہمان بہت نیں ساڈے، ماشاءاللہ۔ ایہہ پیسہ نہیں اڈایا، ایہناں نے پیار اڈایا اپنے تائے دے پت توں، رانے ماجد سنیارے کوچ توں۔ اودھر کہندے پیار محبتاں سانجھیاں کیتیاں جان کے دوناں نے۔ بھائی زیادے دی ٹیم وارم اپ کرو، جلدی آ جاؤ گراؤنڈ چ، ٹھیک اے، فائنل ہون لگا۔ اور ساڈے جنے قابل احترام مہمان آئے آ، ساریاں دا دل دیاں گہرائیاں توں دھن واد۔ اور سارے مہماناں کولوں پچھ سکدے او، کسے کولوں اسیں کوئی روپیہ نہیں لیا، اپنے کولوں ٹورنامنٹ کرا رہے آں۔ باقی واہ جی واہ، واہ جی واہ۔ بلال والی واسطے تاڑی مارو یار، بلال والی واسطے۔ پلیوں کرایا۔ واہ ملک صاحب واہ۔ آ بھائی، آ اک جنا چونا لے کے یار لائناں تے لاؤنا۔ بھائی، کسے کولوں اسیں روپیہ نہیں لایا یا کسے نوں نہیں کہیا سانوں پیسے دیو، اسیں ٹورنامنٹ کراؤنا۔ گھروں پیسے لائے آ، باپو نے پوری سپورٹ کیتی آ۔ اودھر چاچا میرا بیٹھا، اوہنے وی پوری سپورٹ دتی آ مینوں۔ اوہنے کہیا، پت چک کے رکھ کم۔ اودھر کبڈی پائے گا 319 ولوں، اگے کھلوتا ای حسن جٹ۔ نا، آ حسن جٹ دے نال ہوئی آ ٹکر۔ حسن جٹ، حسن جٹ، ایہہ ٹاپ the جاپھی آ۔ حسن جٹ سرا کرائی جاندا، سرا کرائی جاندا، سرا۔ پوائنٹ استاد شمس رندھاوے دی اکیڈمی چ۔ استاد جی، استاد جی، اک منٹ ادھر نوں آیو۔ استاد رانا ماجد صاحب، اسیں اپنے بھرا زین دا مان سنمان کرنا چاہندے آں ٹرافی دے نال۔ سو ایہہ مان سنمان میں اور منا کر رہے آں رانے زین دا، اور منے دا تے رانے عدیل دا عبیداللہ شاہ کر رہیا بھائی مان سنمان ٹرافی دے نال۔ بھراواں ورگا پیار آ، محبتاں ہوندیاں۔ چلو فائنل چ کر لیندے آں، زین بھائی کھلو جا، فائنل چ کراں گے۔ استاد جھورا جی، 323 کیاں پور، سابقہ پلیئر نے، ساڈے پنڈ واسطے بہت تگڑی کبڈی کھیڈی آ۔ ایہناں نے سرا کرایا ساڈے پنڈ ولوں، ساڈے پنڈ دا نام اچا کیتا۔ اودھروں کبڈی فیر پائے گا 319 ولوں۔ اگے ساما جٹ کھلوتا ای، حسن سامے جٹ دے نال ہوئی آ ٹکر۔ ساما جٹ، ساما جٹ تے 319، ساما جٹ 328 والا، استاد شمس رندھاوے دا لاڈلا شاگرد ہے کہندے۔ اودھر عثمان رندھاوا صاحب، سو اوہناں دا وی دھن بھاگ۔ کتھے؟ اس میچ توں بعد نا استاد جی، اوہ سامنے بیٹھا۔ جیہڑی اس ٹیم چوں جتے گی، اوہ 322 جیندے شہزادے نال فائنل کھیڈے گی۔ اک واری تاڑی مار دیو یار دوناں ٹیماں واسطے۔ جیہڑی ایہناں چوں جتے گی نا ٹیم، اوہ 322 شہزادے نال فائنل کھیڈے گی، رانا ماجد ڈاکٹر ارشد کبڈی کلب دے نال۔ ٹھیک اے رضا جی، ٹھیک اے۔ میرا بڑا ساہ نکلیا سی۔ اک اک کوڈی رہ گئی آ، دوویں ٹیماں آ جاؤ۔ او 322 آ جائے سچ۔ ہاں جی، جناب رانا اسلم صاحب، رانا اسلم قاری صاحب، جناب استاد رانا نثار سپ دیوی داس، میرے لیجنڈ آف کبڈی رانا نثار سپ دیوی داس۔ آؤ جی، بسم اللہ۔ اور اویس بلا جی، تہاڈا وی سواگت اے۔ لے بھئی اگلا کلب گڑھ رشید کبڈی کلب آ جاؤ فائنل میچ لئی۔ اودھر ساڈا آخری کبڈی آ، آخری کبڈی پائے گا حمزہ جٹ فائنل دے وچ۔ اودھر ساڈے حمزہ جٹ اوتھے وی کوڈی پائے، جیہڑا بیٹھا حمزہ جٹ 19 والیاں دا، حمزہ جٹ کبڈی پائے گا۔ اودھر ساڈے زیبی ورک صاحب، اوہناں دا وی دھن بھاگ، نال اوہناں دے شاہد شادا پاکستان ایلیٹ فورس والے، اوہناں دا وی دھن واد۔ بھئی میچ مک گیا، پوائنٹ سانجھے کرو، پوائنٹ سانجھے کرو۔ استاد جھورا جی، ایتھے آ جاؤ میرے کول، ہن کوئی چار گلاں کرنیاں نیں۔ استاد جھورا، استاد بھولی، استاد جیل حسین، رانا ماجد۔ 319 دے پوائنٹ ہے 12 اور 328 استاد شمس رندھاوا دے پوائنٹ ہے 24۔ او تاڑی مار دیو، ادھو ادھ دا فرق آ کہندے آ۔ اچھا۔ 28 ونر آ بھائی، شہزادے نال کھیڈے گی۔ 1 منٹ جے یار، 1 منٹ کھلو جا ہن بالی، 1 منٹ دے دے سانوں، 5 منٹ۔ استاد جھورا جی آ جاؤ، استاد بھولی صاحب تسیں آؤ ایتھے ذرا، استاد جیل حسین وی آئے گا اور میرا ویر شہیدا وی آئے گا۔ اج کوئی گل کرنی اسیں، تہانوں دس کے جانا سیادے دے وچ ایہہ کبڈی کتھوں آئی سی تے کبڈی کنہاں نے لیاندی سی تے کتھے پہنچائی اے تے کی کجھ گواچیا کبڈی دے بارے چ۔ آ جاؤ اگے، آ جاؤ ہن۔ آ جاؤ استاد جی، آ جاؤ۔ بٹ صاحب، تسیں وی آ جاؤ۔ استاد جی حسین آ جاؤ، 2 منٹ the time دے دیو مینوں۔ چیمہ صاحب آ جاؤ۔ رانا ماجد صاحب، مینوں 5 منٹ ٹائم دے دیو گے، مہربانی ہوئے گی۔ صاحب بھولی جی، صاحب آ ایدھر آ یار، شہیدا جی آؤ ایدھر۔ آ جاؤ، آ جاؤ، میرے کول آ جاؤ۔ آ جاؤ، آ جاؤ، 2 منٹ آ جاؤ، 2 منٹ لئی۔ ایداں لے، نہیں، ایہدی ہے تار ایہدی اینی کوئی۔ رانا صاحب آ جاؤ، رانا صاحب ایدھر آؤ، میرے کول آ جاؤ۔ یار، میں ساجو صاحب، استاد جیل حسین جی، ایدھر آؤ۔ اج جیہڑی گل کرن جا رہیا نا میں، اللہ رسول دی قسم کھا کے کہواں گا کہ میں سچ کہہ رہیا واں۔ کسے دی تنقید، کسے دے رزلٹ واسطے گل نہیں کراں گا، حق سچ دی گل کراں گا۔ علی دے میدان چ کھلو کے گل کراں گا تے سچی داستان سناواں گا۔ اج توں 30 سال پہلے کبڈی جنم دتا، 322 جیندے سیادے دی کبڈی نوں۔ تے تن بندے بہت اگے جنہاں نے بہت زیادہ محنت کیتی۔ میں شروع توں گل کراں گا، جیہدے وچ بھائی جاوید باجوہ، بھائی جیل حسین اور بھائی نصیر صاحب، نصیرا، ایہناں نے کبڈی 12، 14 سال ضلع لیول تے کھیڈی تے بڑی تگڑی کبڈی کھیڈی۔ ایہناں نوں پگ بجھی تے سیادے دی کبڈی دا نا ناں بنا دتا پاکستان دے وچ۔ ٹائم بدلیا تے پگ بجھی استاد بھولی نوں، تنویر احمد نوں۔ تنویر احمد نوں پگ بجھی تے میرے استاد محترم، اوہناں دی قیادت دے وچ میں خود کھیڈیا۔ میرا استاد جھورا اور میرا ویر شہیدا سی نال، کیونکہ استاد جیل حسین پہلے کھیڈ چکیا سی، سجاد بٹ سی تے رانا ماجد اودوں نہیں سی ہیگا۔ ساڈے پنڈوں طالب حسین سی، میرا ویر سیفر سی، مانی سی، سجادے دے منڈے۔ خدا دی قسم کھا کے کہنا واں، میں خود اور میرے بھراواں نے جیہڑیاں مڑھیاں نیں نا، ایہدے وچوں مڈھ پٹے نیں، مڈھ۔ سپ سن، ککراں سن، اسیں مڈھ پٹ کے 15 سال ضلع لیول دی کبڈی دا ناں اچا کر دتا تے اپنا آپ تباہ کر دتا۔ میں اوہ بندہ واں، میں خود جا کے اٹک بھرتی ہویا واں آرمی دے وچ، ٹلی سینٹر تے بھرتی ہویا۔ استاد حنیف گواہ وے ظلم والا۔ استاد جی، میں محکمہ چھڈ کے آ گیا کہ 322 دی ٹیم، ساڈی ٹیم ٹٹ رہی سی، ساڈی ٹیم چل نہیں سی رہی۔ مینوں محسوس ہویا، میں محکمہ چھڈ دتا۔ یار، اسیں رل گئے کبڈی واسطے، اسیں دیوانیاں وانگوں رلے، اسیں ماڑی کھیڈی، چنگی کھیڈی، لیکن انشاءاللہ تعالیٰ لوکاں نوں دسیا وا کہ کبڈی استاد بھولی نے کوئی 400-500 کپ ٹرافیاں ہن استاد بھولی دے، اوہ اسیں کتوں نچ کے نہیں لیاندیاں، استاد بھولی نے جتیاں سن۔ تاڑی مارو استاد بھولی دے ناں دی یار۔ خدا دی قسم کھا کے کہنا، سچی داستان اے، اسیں ڈانس کر کے نہیں لیاندیاں، جتیاں سن۔ ہن گل اصل تے آؤنی چاہنا واں۔ فیر پگ بجھی رانے ماجد نوں، پاکستان واسطے تے 322 جیندے سیادے دا اک ثبوت منیا گیا وا رانا ماجد۔ خدا دی قسم، اسیں کبڈی کھیڈی اے ساریاں نے ضلع لیول دی۔ میں خود کہنا واں، اوہ تہاڈا بچہ وا، اسیں اوہ توں سڑدے نہیں ہیگے۔ ساجو راجی، اسیں کھیڈی ضلع لیول دی کبڈی تے رانے ماجد نے فیر کبڈی جنم دتا انٹرنیشنل کبڈی نوں، پوری دنیا دے اتے دسیا، میں واں رانا ماجد 322 جیندے سجادا، جیہدے اتے ہتھ رکھیا، مٹی نوں پھڑیا تے سونا کر دتا۔ ایہہ وا رانا ماجد۔ خدا دی قسم اے، رانا ماجد کیہڑا کیہڑا پلیئر نہیں بنایا۔ سجادے والیو، تینوں سارا پتا وا، انٹرنیشنل پلیئر بنا دتے۔ اج وی رانے ماجد دے ڈیرے تے پنج ست بندے باہروں آ کے رہندے نیں۔ کوئی بندہ ہتھ کھڑا کر کے دسے، کسے کول 100 روپیہ وی رانے نے لیا اج تک؟ او یار، سجادے دی ٹیم نوں توڑیا تے جا سکدا وا، سجادے دی ٹیم نوں جتیا نہیں جا سکدا، نہیں جتیا جا سکدا۔ میں کہنا واں، ایہہ ٹٹ سکدی اے، ایہنوں جتنا بڑا اوکھا وا، کیونکہ او میں اپنا تباہ کیتا وا سجادے دی خاطر بالی۔ میں تباہ ہو گیا، میں اس دھرتی دا ثبوت واں۔ میں کبڈی کھیڈی تے سجادے ولوں کھیڈی۔ اسیں اپنے آپ نوں گوا دتا، لیکن سانوں اج نا، خدا دی قسم کھا کے کہنا واں، میرا دل روندا وا۔ کیوں ایداں ہو رہیا وا، ایہدا خیال کرو سجادے والیو، تسیں خیال کرو سجادے والیو، تہانوں رب دا واسطہ جی، نوں بچا لو۔ پہلے سن لے میری۔ اوئے پہلے سن لے میری گل۔ کوئی بندہ شہزادے دا گراؤنڈ چ نہ آوے، میچ ہن اک نمبر ویکھنا وا۔ ہاں، کوئی منڈا لائن اپ ہن کر دے۔ ہن لائن اپ۔ بڑی دنیا آئی اے۔ استاد علی باجوہ جی آ جاؤ۔ کہہ فیر اعلان۔ آ بھائی 322 دا کوئی بندہ گراؤنڈ وچ نہ آوے، میچ فل کانڈے دار ہونا جے والا فائنل۔ ٹھیک ہو گیا؟ کسے بندے نے پیسے نہیں اڈاؤنے۔ میچ توں بعد جیہدا دل کرے جنے مرضی پیسے اڈا لے۔ ہاں، اوس توں علاوہ بائی ٹیماں دوویں لائن اپ ہو جان۔ ویرے، ایتھوں چلنا استاد جی، بٹن بند آ۔ آ ٹیماں دوویں لائن اپ ہو جان اور 322 دا جیہڑا جاپی جپھا لاوے چوہدری آتم ساؤتھ افریقہ والے ولوں، ہر جپھا 1000 دا، اپنا نام آپ ہی آن کے چوہدری عاطف انصاف سپر سٹور والے کول لے جانا۔ اور جیہڑا کبڈر کوڈی نسے گا، اوہ اپنا آن کے 1000 روپیہ آتف بھائی کول وی لے لے، 322 دا۔ ہیلو یار، ہن نہ کبڈی ہون دیو، بہت آپاں نا ایہہ کر لئیاں گلاں باتاں، ہن کبڈی ویرے ہون دیو، لائیو وی دنیا جڑی اے۔ ادھر رانا ستار صاحب، سو اوہناں دا دھنواد جی آیاں نوں۔ استاد رانے ماجد دا چاچا ہے وی، حافظ رانے وقار دا والد محترم اے۔ دھنواد رانا ستار منشی صاحب، سو دھنواد جی آیاں نوں کہنے آں۔ ساڈے جنے درشک ویر، ادھر ساڈا بھرا عمر بھالو، اوہناں دا وی دل دیاں گہرائیاں توں دھنواد۔ آ بھائی آ جاؤ، مہمان ساڈے آ جان، ٹیماں لائن اپ، مہمان آ جان ساڈے تھلے۔ Come back, come here, come here. او یار، او جانی، آ تیرے والی نکر چ چونا پیا، اورے پھڑ کے لیائیں یار، جتھے توں کھلوتا۔ جانی جج دا منڈا، تیرے پیراں چ چونا پیا یار، پھڑ کے لیائیں بھائی۔ ساڈا ہیلو جناب، استاد رانا انصار سپ 295 دیوی داس لیجنڈ آف کبڈی، نال صاحب بھولی جی ہون گے گراؤنڈ وچ۔ رانا انصار سپ دیوی داس، آؤ جی، بسم اللہ۔ اور جنے وی ساڈے پردھان جی سٹیج تے بیٹھے آ، ہن سارے مہمان خصوصی دوواں ٹیماں نال ملاقات کرن گے۔ نال نال انصار سپ آؤگا، سر بھولی جی، شاہد چیمہ جناب، بہت شکریہ جناب۔ چوہدری عاطف سپر سٹور، عاقب علی ساؤتھ افریقہ، اوہناں دے ویرے جناب ملک محمد اسلم صاحب جناب، تے نال رانا غفار ٹھیکیدار جی جناب، اوس نال تشریف آور رانا فیصل صاحب جناب، بہت زیادہ شکریہ سارے متراں دا۔ عبدالرحمان گجر، thank you جی۔ آؤ جی، انصار سپ۔ یار کوئی بندہ پیسے نہ اڈاوے ہن بھرا۔ ایہہ اوہ سپ آ جیہنے بہت بہت ویرے جوگی اگے لائے آ۔ تاڑیاں مارو سپ لئی سارے رل کے ویرے۔ اک دور چلیا نثار سپ دیوی داس والے دا، اک سماں چلیا، اک ویلا چلیا نثار سپ دا۔ نال جاوید گجر کٹاریا، کٹاریا گجر وی نال آ۔ کل بھولی جی، رانا مدثر اقبال جی، ویلکم۔ ساڈے رانیاں دا اوہ پردھان جی، رانا مدثر اقبال جی، ویلکم جناب، ست بسم اللہ۔ پیسے نہ یار کوئی بندہ ہن اڈاوے یار، فائنل آ بھرا، فائنل ہو جاندے، فائنل توں بعد جنے مرضی اڈا لیو پیسے۔ ادھر ساڈے استاد نثار سپ 295 دیوی داس، اوہناں دے نال رانا مدثر صاحب جی آیاں نوں، دھن بھاگ کہنے آں۔ آ جی رانا مدثر اقبال جی، رانا جی ویلکم۔ رب رانے ماجد دے بھائی جی، رانا مدثر اقبال جی، ست بسم اللہ جی آیاں نوں۔ کھیڈے متے کھلیاں ویرے، ہن جاں پیسے سٹنے نہیں ہیگے۔ اک منٹ مارے ملک صاحب، کسے نے پیسے سٹنے نہیں ہیگے۔ اگے سٹنے تے پورا گھنٹہ سٹنے آ گراؤنڈ چ کھلو کے، میچ رہن دینے۔ جیہنے ہن 1 روپیہ ہی سٹیا، ہن پیسے سٹے جان گے ایتھے۔ کبڈی ہون دے ویرے، ایتھے ویرے قلعہ ساڈا ایتھے ویاہ رکھیا۔ آ جی جاوید گجر کٹاریا، نثار سپ، سپا، اک گل تے دس، آ ڈگ مارن دا ول تے دس وے سپا۔ ہن جیہنے پیسے سٹے نا ویرے، فیر اوہنے سٹی جانے، میں میچ نہیں ہون دینا، اوہدے کول پیسے ہی سٹاؤنے آ میں ہن فیر۔ ہاں جی، بسم اللہ۔ میچ ویرے لائیو چل رہیا پوری دنیا دے وچ۔ آؤ جی، بسم اللہ جی، آؤ، مہمان لے کے آؤ جی۔ رانا مدثر اقبال جی، ویلکم جی آیاں نوں۔ ست بسم اللہ رانا مدثر اقبال، بسم اللہ جی، رانا غفار ٹھیکیدار، ملک اسلم، آ جی عبدالرحمان گجر، عاطف علی کریانہ سٹور، رانا منصور نامی، بسم اللہ، منصور نامی جی، گدی نشین دربار عالیہ عطاء اللہ نامی قادری جناب، بہت بہت شکریہ۔ ملک اعجاز آف سعودی عربیہ جناب، ملک بلال بالی دا ویرا، ملک بلال بالی دا ویرا، بہت بہت شکریہ۔ عاطف علی سپر سٹار، بسم اللہ جی۔ اوئے، آ نیانے۔ رانا اسلم کالی۔ رانا اسلم کالی دیاں محبتاں، رانا اسلم کالی جی، تہاڈیاں محبتاں دا بہت شکریہ جی۔ لو جی، ٹورو جی، گاہاں ٹورو ویرے، ٹیماں لین اپ ای آ۔ دوویں ٹیماں نال ملاقات کرو دنیا بھر دے وچ لائیو۔ کل انشاءاللہ مہر عثمان، کل تیرے علاقے چ آ رہے آ۔ 160 کالے کی مونگی بنگلے۔ کل آؤ جی، سارے رونقاں لاؤندے آ۔ کل دا میچ آ جی، 160 کالے کی مونگی بنگلہ، 14 تاریخ 308 سرنگیاں اور ویرے 20 تاریخ پاکستان دا سپر کپ جیہڑا ہوندا اے، 357 کالو کی گوجرہ، رانا مدثر اقبال، بسم اللہ۔ جناب رانا غفار ٹھیکیدار جی، عاطف علی سپر سٹور، عاقب علی ساؤتھ افریقہ، جناب ملک محمد اسلم، جناب رانا فیصل، عبدالرحمان گجر، نال تشریف آوری ہوئی اے جی ساڈے سارے مکھ پردھاناں دی، جناب ملک اعجاز۔ ساڈے اج جناب چوہدری رفیق سول جی، رانا مدثر اقبال سماں نیوز والے۔ آؤ جی، بسم اللہ جناب، ساڈے رانا مدثر اقبال صاحب، سماں نیوز صاحب، چاچا جی رفیق سول، بسم اللہ، ڈھول باجیاں دی ٹھاپ دے نال۔ ادھر رفیق سیول کہندے ساڈے بھرا مشرف دا باپو وی اج ساڈے نال گوڑھیاں محبتاں نبھا رہیا۔ اوہ ساڈا بھرا اٹلی دی دھرتی اتے جا کے وس گیا، ساڈی کبڈی دا انمولا ہیرا سی مشرف، شرفی پیار نال کہندے سیگے۔ اوہدے نال رانا مدثر اقبال سماں نیوز، رانا فیصل، عاطف ساؤتھ افریقہ، چوہدری عاقب ساؤتھ افریقہ، شان مہر۔ ادھر ساڈے ملک وسیم اکرم صاحب پراپرٹی ڈیلر والے، اوہناں دیاں گوڑھیاں محبتاں۔ ادھر ملک اعجاز صاحب سعودی عربیہ والے، اوہناں دیاں ساڈے نال گوڑھیاں محبتاں۔ سو دھن بھاگ جی آیاں نوں کہندے آں، ساڈا اج دا سجنا۔ بھرا پیسے نہیں سٹنے ہیگے۔ باقی آؤ جی، سٹیج تے واپسی آؤ جی۔ آؤ جی، بسم اللہ۔ جناب رانا مدثر اقبال صاحب، سماں نیوز، مشرف سیول فرانس، اوہناں دے والد محترم چاچا جی رفیق سیول، جناب حاجی شبیر صاحب، جناب تے نال تشریف آوری ہوئی اے جناب رانا غفار ٹھیکیدار صاحب، ملک اسلم، عبدالرحمان گجر، جناب چوہدری عاطف سپر سٹور، عاقب علی ساؤتھ افریقہ، جناب جی بہت شکریہ۔ جناب گدی نشین دربار عالیہ منصور نامی قادری، بہت بہت شکریہ۔ لے بئی ایہہ یادگاری ویڈیو بن رہی اے، بہت شکریہ رانا مدثر اقبال صاحب، عاطف علی سپر سٹور، جناب رانا غفار ٹھیکیدار صاحب، جناب بہت بہت شکریہ۔ ملک بلال بالی دیاں محبتاں، رانا جناب ملک اسلم صاحب، بہت شکریہ۔ چاچا جی رفیق سیول جی، بہت زیادہ شکریہ۔ گراؤنڈ خالی ویرے، ہن گراؤنڈ سارا خالی کرو جی۔ گراؤنڈ خالی کر دیو ویرے۔ زین گجر دا کہندے 50,000 دا مان سنمان رانے فیصل ولوں۔ زین گجر استاد رانے ماجد دا چیلا ہے کہندے۔ رانے زین دا کہندے، ہاں جی۔ رانے زین دا 50,000 دے نال مان سنمان ہونا، اوہدے نال اک ٹرافی دتی جانی، رانے زین نوں مان سنمان ہونی آ ویرے۔ میچ کیری آن۔ ہاں جی، آؤ گا جی بلا پٹی، پاؤ گا کبڈی، کہ پہلی کونڈی پاوے منڈا، رب دا ناں تے آ کے ہکاں تان کے کھڑے نیں جاپھی، دو والیاں نوں لشکا کے پہلی کبڈی دا کیتا وادھا۔ ڈڈ راشد کبڈی کلب دے کھاتے کبڈی دؤ گا جی لومبی جٹ، آئی جٹ، ہرا پایا، چٹا چویا، جند ویا کے چھڈی، دیکھ اج کھیڈن آیا ای جٹاں دا پت کبڈی، دیکھ اج کھیڈن آیا ای جٹاں دا پت کبڈی۔ آؤ گا جی لومبی جٹ، بولو گا دھاوا، مارو گا پریس، لگا ای رانا دولا، رانا عبداللہ لومبی جٹ، ڈگرے دیاں کوششاں، اگر جپھا ہو گیا، عاقب علی ساؤتھ افریقہ، عاقب علی ساؤتھ افریقہ، عاطف علی سپر سٹور، 1000 دا ہونا۔ پوائنٹ کنا جی ایہہ؟ پوائنٹ لومبی جٹ دے کھاتے، پوائنٹ ہو گیا جی 328 دے کھاتے۔ بہت شکریہ جناب۔ عاقب علی ساؤتھ افریقہ، عاطف علی سپر سٹور، اوہناں نال ساڈے لئی محبتاں دا، پریتاں دا بہت شکریہ۔ آؤ گا جی زین گجر۔ کبڈی پائے گا زین گجر 40 والا، استاد رانے ماجد دا چیلا ہے کہندے۔ حسن جٹ دے نال ہوئی آ ٹکر، حسن جٹ تے زین گجر، زین گجر دے کھاتے۔ کبڈی پائے گا الیاس جٹ۔ اگے ڈاکٹر ارشد کبڈی کلب دے چار انمولے ہیرے کھلوتے۔ آ ٹکر ہو گئی علی ایکم دے نال۔ شاہ پوریے ایکم دا چھوٹا ویر ہے کہندے۔ اج اس منڈے دا باپو وی آیا۔ علی ایکم، ایدھر آ جا سٹیج تے ویرے، سٹیج تے آ جا۔ پوائنٹ ڈاکٹر ارشد کبڈی کلب دے کھاتے۔ کبڈی پائے گا شان مہر۔ 8 سالاں بعد اس منڈے نے کم بیک کیتا۔ 2018 دے وچ ٹاپ the reader منیا جاندا سی چوہدری عاطف۔ اور عاطف آؤ کبڈی پاؤن واسطے۔ پوائنٹ 322 دا۔ شان مہر۔ شان مہر، ایدھر آ، شان مہر۔ یار ریڈر جیہڑے 322 دے یا جاپھی پوائنٹ لیندے آ نا، عاطف علی سپر سٹار والا اپنا نام لئی جان۔ کتھے بھائی عاطف علی سپر سٹار؟ بھائی جی بہت پینڈا کرنا پینا تہاڈے تک، لاگے آ جاؤ تھوڑا جیہا۔ لے بھئی آ دیکھ شیرا، آ دیکھ شیرا، لگے ٹٹ کے سامنے وسیم نوں اور پوائنٹ ہو گیا جی وسیم دے کھاتے، 328 دے کھاتے۔ کیتا پوائنٹ the وادھا۔ بلا بھٹی پاؤ گا کبڈی۔ چل وی بھٹیا، کہ میں بلا بھٹی بعد آ، میری بغل نہ 500 ٹور۔ آ گئے بلا بھٹی، کھلاریاں باہاں، اگے جٹ کھڑ گیا۔ اک کنی کھڑا جی گجر، دوئی کنی جٹ۔ آ لگے سامر داوا 28 والا، پر بلا بھٹی کیتا پوائنٹ the وادھا۔ بہت شکریہ جی عاطف علی سپر سٹور والیو، تہاڈیاں محبتاں ہی چاہیدی اے۔ رانا ماجد کہندا مینوں، بھالو کہندا، ملک بلال بھالی کہندا مینوں بس پیار ہی چاہیدا پنڈ والیاں دا۔ کبڈی اسیں ایداں دی نہیں کراواں گے کہ دنیا اکٹھی ہوؤ گی۔ علی ایکم، اوہ لگ گیا رانے ماجد دی توپ۔ اگر جپھا ہو گیا علی ایکم اور رانے چھانی دا ویرا آئی علی ایکم کھرلیاں آ ڈک لیا راہ تیرے۔ آ جا وی علی ایکم، ایدھر آ۔ علی ایکم چل وی، 1000 تاں آؤنا ہی آ نا ویرے۔ عاطف علی سپر سٹور اوہناں لئی جاؤ گا۔ رانا نثار سپ، رانا نثار سپ، دیوی داس جوید گجر کٹاریا۔ علی ایکم اودھروں پھڑ کے رانا نثار سپ ولوں وی جانا آ صدقے۔ آ دیکھ شیرا، آ دیکھ، آ زین گجر، ڈبل ٹچ آ، سلامت دی وسل، پوائنٹ گجر دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی ڈاکٹر ارشد کبڈی کلب دے کھاتے۔ زین گجر آ جا۔ عاطف علی سپر سٹور اوہناں کول جائے گا انعام زین گجر دے لئی وی۔ عاقب علی ساؤتھ افریقہ، عاطف یعقوب چیمہ بیلجیم، طاہر گاما ایڈمنٹن، آ جناب لکی کرالی، کرالی والا جٹ کینیڈا توں لائیو ہے جی۔ آ گیا جی داؤد شاہ، پاؤ گا کبڈی داؤد شاہ۔ آ صدقے سونی جٹ، آ جٹ کھڑ گیا، لے گیا سٹینڈ، اڑ گئی گراڑی پر پوائنٹ ہو گیا جی داؤد شاہ دا۔ پوائنٹ ہو گیا جی 328، شمیر داوے دی ٹیم دے کھاتے کیتا وادھا۔ کبڈی پاؤ گا شان مہر، بولو گا بھالی۔ کبڈی پائے گا شان مہر۔ اگوں ٹکر ہوئی آ ساما جٹ دے نال، ساما جٹ تے شان مہر، مہر تے جٹ، مہر تے جٹ۔ پوائنٹ ڈاکٹر ارشد اکیڈمی دے کھاتے۔ شان مہر ایدھر آ، شان ایدھر آ۔ چوہدری عاطف نے اج کھلا ہی مال بھیجیا ساؤتھ افریقہ دے تہاڈے واسطے۔ شان مہر اودھر کبڈی پائے گا، اگے لگ گئے بھولا، وسیم تے وسیم قصائی تے بھولا ویرک۔ پوائنٹ وسیم قصائی دا۔ آہندا اپنی فطرت تے قہر نہ چھڈے، سجن ہو کے ویر نہ چھڈے، اپنا ہو کے غیر نہ چھڈے۔ چل اوہنوں آکھیں اسیں تیرے متھے نہیں لگدے، اوہ اپنا شہر نہ چھڈے۔ تیرے کر کے اسیں اپنے لگتے چھڈ تے، توں ساڈا کر کے غیر نہ چھڈے۔ اگوں ٹکر ہوئی آ حسن گجر دے نال، حسن جٹ تے زین گجر۔ آ زین ایدھر آ۔ زین آ جا، زین آ جا، لا جا نام اپنا۔ جناب میرے ویرے 287 پلس اور مطہر علی، علی رضا 287 پلس اور رضا کہندا نا سانوں پہچان دتی اے رب سوہنے، اسیں جا جا تعلق بنائے نہیں، تے پھڑ بگانا اسلحہ کدی چک سٹیٹس پائے نہیں، تے وانگ کمینیاں لوکاں اسیں کدے وی یار وٹائے نہیں۔ جد لوڑ پئی اے جان دتی اے، پیر کدے وی پچھے ہٹائے نہیں۔ جد لوڑ پئی اے گاہاں ودھے آں، پیر کدے وی پچھے ہٹائے نہیں۔ کبڈی تگڑی 322 دی دھرتی اے، جس دھرتی ہمیشہ سپر سٹار پیدا ہویا اے۔ عبدالقدوس شہزادے ورگے، شہزاد ڈوگر ورگے۔ فاروق راجے ورگے، رانے ماجد ورگے ہیرے ایس دھرتی نے جائے آ۔ کہندا بہتے بندے ہوندے دھرتی دا بھار جگ تے، تے روز روز آؤندے نئیں او فنکار جگ تے۔ ساڈا لکھ سلام اوہناں ماپیاں نوں، جنہاں جم چھڈے کوڈی دے سٹار جگ تے، جنہاں جم چھڈے کوڈی دے سٹار جگ تے۔ سٹاراں دی دھرتی آ۔ الیاس جٹ دا دھاوا آ، لگا جی بھولا ویرک، پوائنٹ ہو گیا جی جٹ دے کھاتے۔ آ گیا ویرے، آ گیا، جیہنے 2017-18 چ دھوڑاں پٹیاں۔ اوس سمیں دنیا کہندی سی کہ آؤن والے سمیاں دے وچ دنیا پوجے گی ایہنوں۔ شان مہر، 322 شہزادے دا کم بیک آف کبڈی۔ لگا جی اسامہ رندھاوا۔ ویرے تاڑیاں مارو ویرے شان مہر لئی۔ نثار صاحب ولوں تے اوہدے نوں عاطف ولوں، ٹھیک ہے، جیہڑا دو لگاتار جپھے مارے، اوہنوں 1000 روپے۔ لے وی 322 شہزادے دا جیہڑا ریڈر تن لگاتار کبڈی کلیئر کروگا، نثار صاحب ولوں 500 اور عاطف علی سپر سٹور والے اوہناں نوں 1000، اور جیہڑا دو جپھے مارے گا لگاتار۔ آ لگا ای رانا علی ایکم، لگ گیا بالی، لگ گیا ای راجپوت لے کے سٹینڈ۔ قصائی، وسیم قصائی تے علی ایکم، شاہپوریے ایکم دا چھوٹا ویر۔ ایس منڈے دا باپو وی آیا میچ ویکھن۔ لو پوائنٹ علی ایکم دے کھاتے، پوائنٹ ڈاکٹر ارشد اکیڈمی دے کھاتے۔ آ زین گجر دیاں تن کبڈیاں۔ ٹھیک۔ زین گجر دیاں تن کبڈیاں، تن کبڈیاں 5000 دیاں۔ استاد بھولی ولوں، تن کبڈیاں کلیئر کرے تے۔ اودھر بھولا ویرک جپھا مارے۔ استاد نے کہیا ہر جپھے دا 500 روپیہ۔ بھولا ویرک، زین گجر تیری پہلی کبڈی کلیئر ہو گئی آ۔ دو کبڈیاں پچھے 5000 روپیہ ای۔ اودھر کبڈی پائے گا جٹاں دا پت۔ اگے بھولا ویرک کھلوتا ای، شکیلا کھلوتا ای، دلہ راجپوت کھلوتا ای، سونی جٹ کھلوتا ای۔ آہ ٹکر ہوئی آ۔ ڈبل ٹچ بھائی، ڈبل ٹچ۔ پوائنٹ جٹاں دے پت دا۔ لے وی علی بھائی، سرا کرا دے، چک لا مائیک۔ ہاں جی، آ گیا جی بلا بھٹی، بلا بھٹی آؤگا جی، پاؤگا کبڈی۔ 322 رانے ماجد دا شاگرد، سنیارے کوچ دا شاگرد آ جی ایہہ، جیہنوں میں سنیارے دا لقب دتا اے، جیہڑا ہیرا لبھدا پتھراں دے وچوں، ہیرا تراشدا فیر ہیرے دا مل پاندا ویرے ڈالراں دے وچ۔ جاویں ہن فاروق راجے دا کینیڈا چ پے رہیا۔ ایدھر دیکھ شیرا، پوائنٹ کیہدا جی ایہہ؟ پوائنٹ جاپھی دا جی۔ ہاں، مولوی سلامت نے جو کہہ تا، کہہ تا بلیا۔ جو کہہ تا مولوی سلامت نے، کہہ تا۔ پوائنٹ ہو گیا جی ایس ویلے جاپھی دا، پاؤگا کبڈی ایس ویلے داؤد شاہ۔ کبڈی پائے گا حافظ داؤد۔ اگے بھولے ویرک دے نال ٹکر ہو گئی آ۔ حافظ داؤد تے پوائنٹ 328 دے کھاتے۔ بھولے ویرک دھیان نال ویرے، سو مالک تہانوں چڑھدی کلا چ رکھے۔ ہاں جی، ملک بل، جناب حمید ورک صاحب، جناب ریٹائر انسپکٹر پنجاب پولیس جناب ڈاکٹر محمد رشید کبڈی کلب والا، کوڑی ساز، موڈھے دا موڈھا۔ آ دیکھ ذرا، آ بالی ویکھ یار گجر دیاں چڑھائیاں۔ آ جا گجرا، آ جا گجرا، آ جا، تینوں انعام لے کے دئیے۔ عاطف علی سپر سٹار عاقب علی ساؤتھ افریقہ، اوہناں دا ویرا الیاس جٹ پاؤگا کبڈی۔ اگے کھڑا جی رانا دلہ، رانا اک، او لگ گیا ویرے، لگ گیا۔ ایکم نے کھچ پٹ لئی آ۔ ایکم توں توں نہیں چھٹ سکدا۔ ایکم دے دو جپھے ہو گئے۔ ایکم آ جا۔ علی ایکم توں توں نہیں چھٹ سکدا۔ رحمت دے تے خاص سرکار دی اے۔ جیہڑی ٹیم ولوں ایکم کھیڈے کوڈی، اوہ ٹیم کدے نہ ہاردی اے۔ چل وی اودھر، اودھر چل وی جاوید کٹاریا گجر، رانا نثار صاحب، پہلے بولی جو اودھر بھائی سپر سٹار، رب بھائی جاوید کٹاریا گجر، استاد نثار صاحب ولوں، استاد بھولی جی، استاداں دے استاد دے نالوں ساڈے لئی محبتاں دا بہت بہت شکریہ۔ اور عاطف علی سپر سٹار، محبتاں شکریہ۔ حسن جٹ دا بلا، حسن جٹ دا بلا۔ اچھا جی، آ دیکھ ذرا بلا تے حسن جٹ، پوائنٹ ہو گیا جی بلے بھٹی دا، پوائنٹ ہو گیا جی ڈاکٹر ارشد کبڈی کلب دے کھاتے۔ عطاء اللہ نامی قادری میموریل کبڈی کپ، 322 جی بے شہزادہ۔ بھائی۔ رانا امجد، رانے زین دا باپو وی سٹیج تے آوے، رانے زین دا ٹرافی دے نال مان سنمان ہونا وا۔ رانا سہیل، رانا بلال تے رانا امجد، سو تناں نوں بھائی جان سٹیج تے بلایا جا رہیا۔ تہاڈے پت دا مان سنمان ہونا۔ تہاڈا پت وی ٹاپ the جاپھی آ۔ آہ تھوڑی جیہی سٹ دا کر کے اج دا میچ نہیں کھیڈ سکیا۔ سو مالک ایہنوں چڑھدی کلا چ رکھے۔ آن والے سمیاں دے وچ آہ زین راجپوت وی سرا کراؤ۔ آہ زین راجپوت دا پاپا، اوہ توں پچھے ہے چاچے۔ پوائنٹ ٹھیک آ۔ بالی، بالی۔ یار، جنے وی بھرا نا، اپنے کول موبائل تے تھوڑے پیکج تے لگے ہونے آ۔ آ جتھے ٹوبھے والے ایہناں نوں فالو کرو یار ٹک ٹاک تے، ہیں۔ لازمی ویرے، ایہہ دعا لوو، ایہہ پُنّ دا کم آ، ایہنے ویرے، ایہنوں ثواب دا کم آ جی، ایہنوں فالو کرو۔ رب رانا فیصل صاحب۔ اک ٹرافی۔ رانا امجد صاحب، جناب ویلکم، رانا بلال صاحب، رانا فیصل صاحب اور رانا سہیل، رانا بلال صاحب، رانا امجد صاحب۔ لے بئی رانے حسین دا، رانے ماجد دا بھانجا، ہمیشہ ای مامیاں دی پگ جیہڑی آ نا، بھانجیاں نے اچی کیتی اے۔ آ جی نال ٹرافی نال ماس، ایدھر آؤ جی ویرے، رانے کتے کھلر گئے۔ رانا جی آؤ لاگے آؤ۔ رانا امجد صاحب، رانا بلال صاحب، رانا سہیل صاحب، جناب نال ملک بالی ولوں، جناب بلال بالی ولوں جناب ایہہ ٹرافی دتی جا رہی اے۔ رب مہر کرے دوبارہ گراؤنڈاں چ آؤ۔ اور رانا فیصل ولوں 50,000 روپیہ نقد، بھانجا جی ایہہ مامیاں نوں عیدی دتی گئی اے جی ایہہ رانے حسین نوں رانے فیصل ولوں۔ اور رانا حسین جی ڈھیر ودھائیاں، کنگریچولیشن۔ اور بلال بالی دیاں محبتاں جی ایہہ ساریاں۔ رانا امجد جی، رانا سہیل جی اور ساڈا جناب رانا بلال، ایہناں متراں دیاں محبتاں دا بہت شکریہ۔ جناب رانے ماجد دے کزن وی آ، ویرے وی آ۔ جناب بہت بہت شکریہ۔ ویلکم جناب، جی آیاں نوں، کھیڈے متھے کھلیاں باہاں۔ یار بچے باہر آ جاؤ، یار بچے باہر آ جاؤ، ہن تہانوں رب دا واسطہ اے، باہر آ جاؤ، باہر آ جاؤ۔ چلو جی، گراؤنڈ خالی، گراؤنڈ خالی کراؤ جی، میچ شروع۔ اک منٹ، اک منٹ۔ اگر تہانوں کبڈی دی معلومات چاہیدی اے نا کہ میچ کتھے کتھے نیں، اک واری موبائل کڈھ کے دتا ٹوبھے والا 3 میرا اکاؤنٹ اے، سارے فالو کر دیو۔ تہانوں گھر بیٹھیاں ہر میچ دی معلومات ملیا کرے گی۔ دتا ٹوبھے والا 3، ہر بندے نوں فالو کرو۔ تہاڈا بھرا ہمیشہ ای تہاڈا ویر وا تے کبڈی دے نال ہمیشہ ای جڑے رہے آں، ہن وی ایہدی خدمت کری دی اے۔ تے آ جاؤ فیر موبائل دے اُتے ہر بندے نے فالو کرنا، دتا ٹوبھے والا 3 اکاؤنٹ میرا۔ لازمی یار ویرے، ایہہ کم لازمی کریو تسیں۔ دتا ساڈا بھرا وا جی۔ آ بھائی، رانے دل دا وی مان سنمان ہونا سی، ایہدا بیلی منا نئیں آیا، میرا چھوٹا ویر اے۔ ایدھر آ بھائی، توں اوہدی ٹرافی وی توں ریسیو کرنی آ۔ آ جا رانا دل، آ جا، آ جا میرا بھائی۔ استاد جی دو ٹرافیاں، ایہہ عبیداللہ شاہ ولوں بھائی ایہناں دا مان سنمان آ۔ اودھر رانے فیصل دا باپو وی آیا۔ ہاں جی، رانا دل، رانا منا۔ لے بئی آؤگا جی نومی جٹ۔ ملک منا جی، ملک منے نوں عبیداللہ شاہ نوں ٹرافی دتی جا رہی اے جی۔ آہ دیکھ، آہ دیکھ، رانا کھہہ گیا جٹ دے نال۔ جٹ تاں رانا، رانا دلہ، رانا دلہ شیر جاوے کھلا۔ ملک۔ ہاں جی، آ تاڑیاں یار رانے لئی سارے رل کے تاڑیاں۔ رانا آ جا، رانا آ جا۔ عاطف علی سپر سٹور، اوہناں ولوں اساں دے بھولی جی سنیارے دی اکھ والے کوچ آ جی۔ او اک واری رانیاں واسطے تاڑی مار دیو، رانے تے بلے بلے کراتی آ جی یار۔ میں کہندا دھن دھن کراتی آ رانا برادر نے یار۔ آئی لو you Rana صاحب۔ رانا ماجد، تیرے بھراواں نوں، تیرے چاچیاں نوں، تیرے بھتیجیاں نوں، جنے رشتے دار تیرے آئے نیں، جی آیاں نوں تے ساریاں نوں سلام پیش کردا دتا ٹوبھے والا۔ ہاں جی، آہ دیکھ اودھر وی جپھا، اودھر حسن جٹ، جے اوہناں دی بندوق چھِتاں پاڑدی آ بلیے، تاں ساڈی کیہڑی مچھراں نوں ماردی آ بلیے۔ پڈ پلے پٹی دا۔ پئی کاہلی، پئی کاہلی، مہربانی یار، ہن نئیں اے، میچ چل رہیا آپاں بعد چ۔ ہاں جی، چلو جی۔ کبڈی پائے گا حافظ عبداللہ، حافظ داؤد شاہ، کبڈی پائے گا داؤد شاہ۔ آہندا جے اوہناں دی بندوق ہکاں پاڑدی اے مٹھیے، او ساڈی کیہڑی مچھراں نوں ماردی اے مٹھیے۔ او سداں جتھے مرضی، او کلاں جیہے یار میرے، گڈاں جتھے مرضی، او کلاں جیہے یار میرے، گڈاں جتھے مرضی۔ داؤد شاہ، علی ایکم، داؤد شاہ تے علی ایکم۔ علی ایکم پیار نال ویرے، پیار نال، چھوٹا وا، چھوٹا بھائی۔ تاڑیاں یار مارو سارے رل کے۔ او ہیلو۔ ایکم۔ آ بھائی، ایہدے دھڑ دے اُتے کھلوتے، تھلے لتھن، بہت مہربانی ایہناں دی۔ آ بھنگو والے بھرا نیں یار لگدا۔ ہیلو، اوئے اک منٹ میچ روک۔ آ باہر نکلو یار، استاد غصے ہوندے آ ویرے، سارے ای پرلی سائیڈ توں بندے وچ آ گئے آ۔ کبڈی پائے گا وسیم قصائی۔ رانا شان ایدھر علی ایکم دی گل سنے۔ او بھائی یار، بندے باہر نکل جاؤ، تہانوں پہلے گل کیتی آ۔ ہتھ بنھ کے بینتی کیتی جاندی اے، سارے بندے پچھے what تے چل جان۔ اودھر ساڈا کبڈی سٹار ودود خان، استاد ماجد دی توپ سیگی ایہہ وی۔ اج کل بھرا پاکستان آرمی چ پھسیا، اوہ سیلاب والیاں دی خدمت کر رہیا۔ کبڈی پائے گا وسیم قصائی، قصائیاں دا پت، اگے ہے ورکاں دا پت، نال کھلوتا ای جٹاں دا پت سونی، شکیلا کھلوتا ای۔ ویکھاں گے کیہڑا ٹھل پاؤ۔ بھولے، بھولے ورک دے نال ہوئی آ ٹکر۔ بھولیا، سرا کراؤنا پینا، تیرا باپو آیا وا۔ اگر تیرے چاچے تائے مامے وی پورا مان کردے آ، کہندے ساڈا پت کھیلدا۔ بھولا ورک، بھولا ورک، بھولا تے وسیم قصائی، قصائی، قصائی تے ورک۔ گھڑی دا سماں ٹک ٹک کردا ہویا۔ پوائنٹ بھولے ورک دا۔ ہاں، ڈھاہ لیا ویرے ویرے کریں جیویں قصائی کٹا ڈھاؤندے آ۔ تاڑی۔ صدقے جائیے یار، شہزادے والیو۔ لگدا ساڈی وی پہلی تے آخری غلطی آ ایہہ۔ او یار بائی، اک جنا پانی تے لے کے آیو۔ مہاد، اک جنے نوں پانی لین بھیج، بوتلاں منگوا دیو۔ کبڈی فیر پائے گا زین گجر۔ آخری کبڈی، 3000 کلیئر۔ جا لے کے بنے۔ اودھر حسن دے نال ٹکر ہوئی آ۔ پوائنٹ زین گجر، زین گجر ایدھر آ استاد بھولی کول۔ 3000 روپیہ سی تیریاں تناں کوڈیاں دا۔ آ استاد بھولی بیٹھا۔ اودھر ساڈا بھرا رانا فیصل، اوہناں دے باپو رانا رحمت صاحب، اوہناں دا وی دل دیاں گہرائیاں توں دھن واد۔ سو ایہناں نے بہت پیار محبت ساڈے نال ودھیا۔ کہ اودھر بھولے شکیلے دے نال ہوئی آ ٹکر۔ نواں نکور کبڈر توڑیا، چٹا نچھور رنگ، چٹا نکر پایا، لگدا پٹھان لگدا۔ ہائے، پوائنٹ 328 دی اکیڈمی۔ جناب رانا رحمت صاحب، آؤ جی بسم اللہ، اگر حوصلہ دے دیو رانا رحمت صاحب، رانا ماجد صاحب تے چاچا جان سٹیج تے آؤ جی۔ رانا رحمت صاحب، بھتیج دے نال پوری سانجھ، بلا بھٹی۔ کبڈی پائے گا دلہ بھٹی، اگے بلا بھٹی۔ کبڈی پائے گا بلا بھٹی، اگے ٹکر ہو گئی آ حسن جٹ دے نال، حسن جٹ، دلہ بھٹی تے جٹ، بھٹی تے جٹ، بھٹی تے جٹ۔ پوائنٹ۔ آہندا پاکٹ شاکٹ، ہو ٹور جنہاں نہ مندے سی، او سجن بلاؤنے تاں چھڈے، گل ساڈا ہی گھٹن لگ پئے سی، او گہنے پاؤنے تاں چھڈے۔ ساڈی ویکھ ترقی، اگ اوہناں توں کیہڑا لکی ہی آ۔ مینوں کہندے توں بدل گیا، میں کہیا بدلیا وی تاں تسیں ہی آ۔ مینوں کہندے توں بدل گیا، میں کہیا بدلیا وی تاں تسیں ہی آ۔ لے استاد علی باجوہ، چک دے، میں سرا کرا دے۔ کبڈی ویرے سٹارٹ رکھو تسیں ویرے، ہنیرا ہو رہیا۔ آ جی رانا رحمت صاحب، رانا ماجد دا چاچا جان، میرا بھتیجے دے سر سرداری ویکھ کے من خوش تاں ہوندا نا۔ نہیں استاد کاہلی، ایہہ غلطی تہاڈی ہوئی اے نا، ہن اگے آ رہی اے، ایہہ اپنے ای اگے ہوندے ہوندے آ۔ یارو، پرلی سائیڈ توں فیر بندے آ گئے، اگے آ گئے آ۔ بائی یار، باہر نوں ہو جا، مہربانی آ، اذان ہون لگ پئی آ۔ 2 منٹ کھلو استاد جی، اذان ہون لگ پئی۔ چلو، آخری دو دو کبڈیاں۔ سارے مکاتا، پنڈ ختم کرتا۔ نہیں، جیہڑے ہے نویں منڈے۔ نویں ہوئے۔ ٹھیک اے، ٹھیک، اوکے۔ توں لاگے ای آیا اودوں میں گانے والا بندہ۔ استاد، اتوں کتا دینا کہ نہیں؟ کتا میرے کول ہے، فی الحال اک ای آ۔ گولڈری آ۔ اکو ای آ، اوہ تیار کرنا لائی میں۔ لین کیہدے کول آ بھائی؟ ساڈے کمیٹی کولوں آن کے لے سکدا، جیہدا موبائل تے بیگ گریا کسے منڈے دا، اوہ ساڈے کول آن کے لے سکدا۔ ہاں جی، اور میرا بھرا جی مطہر 287 پلس 4، بھرا دی I D ہے جی ولیجز پنجاب، 322 شہزادے دے پنڈ دی اج ویڈیو بنائی اوہنے ٹک ٹاک تے، سارے بھرا سرچ کریو، فالو کریو ولیجز پنجاب۔ سو بہت شکریہ مطہر 287 پلس۔ آ جی میچ ون ہویا ساڈا ڈاکٹر محمد ارشد کبڈی کلب پنڈ دا میچ، تاڑیاں۔ ابوبکر صاحب، زہیب ورک صاحب، سو تہانوں بہتیاں بہتیاں مبارکاں ہون، تہاڈی ٹیم ون ہو گئی آ، ادھر سرا کرا گئی آ، چس لو۔ آہندا پوکڑ شوکڑ، او ٹور جنہاں نہ مندے سی، او سجن بلاؤنے تاں چھڈے، او گل ساڈا ہی گھٹن لگ پئے سی، او گہنے پاؤنے تاں چھڈے۔ ساڈی ویکھ ترقی، اگ اوہناں توں کیہڑا لکی ہی آ۔ مینوں کہندے توں بدل گیا، میں کہیا بدلیا وی تاں تسیں ہی آ۔ مینوں کہندے توں بدل گیا، میں کہیا بدلیا وی تاں تسیں ہی آ۔ زہیب ورک صاحب، تہاڈی ٹیم ون ہو گئی، ZM Zoheb ورک۔ بھائی ماجد، آؤ ایدھر۔ رانا صاحب آؤ، والی، آپاں ہن انعام دنے دنے ونڈ لئیے، منڈیاں دی ویڈیو چنگی آؤگی۔ بھائی ماجد، لے بئی ایتھوں بچے پراں کرو یار، ہن بچہ کوئی نہ سامنے آوے یار۔ شان کوئی نہیں آیا، ٹرافی بکر کولوں وی دونی۔ ہاں جی۔ تے علی اکرم، علی اکرم نے جپھے فیر۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ نصیب اور عثمان اشرف، ایہہ چیچے طور تے بھائی عاطف، رانے ماجد لئی آ۔ کہندا جنہاں مطلب ساتھوں کڈھے نیں، اسیں بڑے بلانے چھڈے نیں، اسیں اپنے گھر وچ راضی آں، اوہ اپنی تھاں تے وڈے نیں، تے جے رشتے چ منڈھ چوں آ جے پیسہ، اوہ کدے ٹکدا نہیں ہوندا۔ اور رانا جتیا تے جا سکدا، اور رانا کدے وکدا نہیں ہوندا۔ رانا جتیا تے جا سکدا، رانا کدے وکدا نہیں ہوندا۔ ویرے، آپاں ہن انعام ونڈیے۔ اور عاطف یعقوب چیمہ بیلجیم توں ساڈے پروموٹر جی اور حاجی شبیر صاحب ولوں میرے لئی فیر انعام ممتا دا شکریہ۔ اور بہت شکریہ جناب ملک اسلم صاحب، رانا غفار ٹھیکیدار اور رانا سہیل، رانا فیصل جی، رانا مدثر اقبال، صبا نیوز، سارے متراں دیاں محبتاں دا بہت شکریہ، ملک اسلم صاحب دیاں محبتاں دا شکریہ جی۔ دس بناؤ جی، میں کاہدے لئی آیا؟ کیہڑی شے علی؟ آؤ جی، علی اکرم، آئی لو you ویرے، سپر سٹار آ توں ساڈا آؤن والے سمیں دا۔ رانا شان، رانا علی۔ رانا شان، رانا علی۔ ایدھر آیا۔ اوہ سامنے اودھر نوں کیمرہ وا۔ اچھا، ایدھر فیر اودھر کیمرہ مین اپنا وی اودھر لایا۔ انس ایدھر آ یار۔ اور میرے ویرے رانا ماجد کبڈی کلب دا سپر سٹار ساڈا رانا علی اکرم، رانا شان جی، رانا علی صاحب ساڈے پردھان جی اج اپڑے نیں، میرا بہت زیادہ شکریہ۔ اور رانا صاحب کہ جنہی گزری اے زندگی، قسم خدا دی ماڑے کردار نہیں رکھے، جیہدے سنگ رلیاں دے نال مرے آں، سکے قول قرار نہیں رکھے، تے جیہڑے بھیڑ دے ویلے کم نہ آؤن، کدے اوہ ہتھیار نہیں رکھے۔ رانا صاحب بیلی مرد بنائے نیں چن چن کے، بدنسلے یار نہیں رکھے، بدنسلے یار نہیں رکھے۔ اور رانا علی ساڈا سپر سٹار، رب ہور مہر کرے۔ عبدالقدوس شہزادہ جی آؤ، بسم اللہ، آپاں ہن انعام ونڈیے، انعام ونڈیے جی، آؤ جی۔ بالی انعام ونڈیے۔ ایتھے بچے پراں، اوہ چھوٹے چھوٹے تھوڑا پچھانہہ ہٹ جاؤ۔ سکولے جاندے او، ہن گھرے وی چل جاؤ، تھوڑا پراں ہٹو ایتھوں۔ بھائی ماجد آؤ جی، انعام ونڈیے جی۔ انعام تے دینا وا۔ آ پھڑیں یار، میں استاد جی پھڑیں۔ اچھا، اچھا۔ Hello, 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 hello. جناب رانا فیصل صاحب، جناب ساڈے پردھان جی، رانا فیصل جی، جناب دیاں محبتاں دا بہت شکریہ جناب۔ پہلے اور اج ہن تک 5000 روپیہ میرے لئی انعام جناب رانا فیصل صاحب، جناب دیاں محبتاں دا بہت شکریہ۔ رانا فیصل، رانا ماجد دا ویرا، محبتاں پریتاں دا بہت شکریہ۔ بھائی جی آ جاؤ ہن بندی، ویڈیو لگدا فیر ایہناں نھیرے چ، ایہناں ٹک ٹاک تے نہیں چڑھنیاں ہیگیاں۔ وسیم ایہناں نے فیر رونا، ویو نہیں پئے ہیگے۔ او آ جاؤ، آ جاؤ بھائی، انعام ونڈیے۔ تار چھڈ دیو۔ اللہ اکبر۔ نہ چل۔ بھائی ماجد، بھائی پلیز آؤ یار۔ اچھا، فوٹو آ؟ ٹھیک اے جی۔ او چاچا تاڑی۔ بچے ادھر پیسے سٹن لگے جے۔ شاہ چیمہ جی، لک جاؤ جنا لکنا جے۔ شیرا بٹ دس لے چیمہ صاحب کہ اسیں تھاتھوں وکھ نہیں رہنا۔ دتیا دسیں نال چیمہ صاحب نوں کہ اسیں تھاتھوں وکھ نہیں رہنا، نہیں تے ساڈا ککھ نہیں رہنا۔ صفراں بھاویں ککھ نہیں ہوندا، پر صفرے باجھوں وی لکھ نہیں ہوندا۔ جناب شاہ چیمہ صاحب، جناب 353 ترانسا جھورا جی، نام ہی کافی ہے۔ کنڈیاں مچھاں، تاں جھورا جی، شاہ چیمہ جی، تاں جھورے دی کنڈیاں مچھاں تے اک شعر آ جی ایہہ۔ اج میں پہلی واری میچ دے، فی سبیل اللہ۔ فری میچ آ ایہہ، ایہہ میرے گھر دا میچ آ۔ جھورا جی، کنڈیاں مچھاں جی ایہہ، تاں جھورا جی۔ کہندا اکھ چ لالی، اکھ چ لالی، تاں مچھ نوں وٹ، متھے غیرت چمکے، پت پنجابی ہکاں تن کے، ٹردے رمکے رمکے، تاں لاہور شہر چ اڈی مارن، تاں دلی دا دل دھمکے۔ او جھورا جی، جنے پنگا لینا، سامنے آوے جم کے۔ تاں جھورا 323 تراڈی، دتیا تیرے لئی اک شعر، پھبدا تے ہے نہیں تیرے چ، فیر وی میں پڑھ دینا ایہہ۔ تاں اللہ دتا قریشی نے نا میرے بہت زیادہ کبڈی، تاں جھورا جی محبتاں شکریہ، دتے قریشی نے بہت زیادہ کبڈی دی نا سیوا کیتی اے۔ جناب بہت شکریہ دتا قریشی جی، ساڈے پردھان جی۔ جناب دتا ٹوبے والا 3 I D نوں فالو کرو، لائک کرو۔ ہاں، شعر۔ ہاں جی۔ ذرا گرم جیہا استاد جی۔ دتیا چل ادھر ویکھ لا ہن۔ بھائی ماجد آ جا۔ دتا بھائی ماجد جی۔ ٹھیک ہے جی۔ جناب اساں جھورا جی، شہزاد بٹ جی، شاہ چیمہ جی، رام ماجد جی اور دتا قریشی، انہاں لئی اے کہ ہن معاملہ دل دیاں لگیاں دا، کیوں ملک توں ڈردیاں رہنا اے۔ رام ماجد صاحب، کہ ہن معاملہ دل دیاں لگیاں دا، کیوں ملک توں ڈردیاں رہنا اے۔ تیری خاطر میں خوشحالیاں دا سدا سندل ہردیاں رہنا اے۔ توں من نہ من، تیری مرضی اے، تیرے اتے میں مردیاں رہنا اے۔ سانوں نشہ تیری چاہت دا اے، نشہ میں کردیاں رہنا اے۔ Thank you جی۔ ہن ونڈ لئیے نا فیر۔ ہاں جی، ہاں جی۔ اج دا ملک اسلم صاحب آؤ جی۔ لے وی اج the best reader, اج the best دھاوی جیہڑا، کہندے کہ 2017 وچ جد میں کبڈی ویکھن جاندا ہوندا سیگا، کردا نہیں سی کمنٹری، اوس ویلے اک ناں چلیا سیگا کہ منڈا اٹھیا 322 دا، نام آ شان مہر، تاڑیاں مارو جی۔ اور اج فیر ویکھ کے من بہت خوش ہویا کہ 7-8 سال بعد منڈا فیر گراؤنڈاں چ آیا۔ اج the best اور نان سٹاپ رہیا اج دا وی، تاڑیاں مارو جی، تاڑیاں مارو۔ اج the best reader شان مہر، رب تینوں فیر عزت دیوے، گراؤنڈاں چ فیر آ نہ آوے، آ بھراواں دا پیار، آ ویکھ یار۔ یار تاڑیاں مارو، پنڈ والیاں دی محبت دا۔ شان مہر، رانے ماجد دا اوہ چیلا جنے اپنے گرو دا اک سال دے وچ بہت زیادہ ناں بنایا اے۔ سو رب ہور عزت دیوے شان مہر نوں۔ اور ساڈا اج the best جاپھی، اگر ٹوبے دی نویں پنیری دی گل کریے تاں سب توں پہلا نام آؤگا رانے ماجد دے اوہ شیر دا، جنے 1-2 سال دے وچ پوریاں دھوڑاں پٹیاں۔ رانا پریوار دا اوہناں دا سپر سٹار رانا علی ایکم، تاڑیاں یار۔ رانا علی ایکم اج the best جاپھی ڈکلیئر ہویا اے۔ ایہہ وڈیاں کلباں دے وچ وی، وڈیاں سٹاں دے وچ وی۔ ہاں جی، بہت شکریہ جی۔ رانا علی ایکم نوں اج the best جاپھی ڈکلیئر کیتا گیا، نال نال 1000-1000 دے آ ایہہ سیوا پتر وی کیتے جا رہے آ۔ اور رانا وقار صاحب، تہاڈیاں محبتاں دا بہت شکریہ۔ رانا وقار صاحب، رانے ماجد دے ویرے، چلو بہت شکریہ رانا صاحب، لو you. Rana صاحب، لو you. اور چھوٹیاں ٹیماں جو ہوگا جی، شیبا گجر ہے جی، ساڈے راجپوت رانیاں دے ساݨ پت۔ کہندا نا، اسیں پت ساں پنج دریاواں دے، سانوں کندھاں لیا لکو، سانوں جتھے ویر نے آکھیا، اسیں اوتھے گئے کھلو۔ جناب ساڈے رانا وقار صاحب، رانا فیصل صاحب، رانا وقار صاحب، رانا ماجد، کہ ماں پاسے دا سونا تاں ٹومباں ورگے یار، کدے اوتھوں پیر نہیں پٹیا جتھے یار دین کھلار۔ جناب یاراں سر سرداریاں، بھراواں سر۔ شیبا گجر ہے جی چھوٹیاں ٹیماں دا۔ اور ساڈے مولوی سلامت جی، تسیں وی آؤ۔ شیبا گجر 293 بھنگوآں والا بہت زیادہ محنت کردا ساڈی کھیڈ کبڈی دے وچ۔ شیبا گجر 293 بھنگوآں، صاحب سلامت جی، 153 بلگن، دوویں بھرا آؤ جی۔ آ گئے، آ گئے، آ گئے، آ گئے۔ تاں سلامت نوں وی جیہڑا جاندا نہیں نا، کبڈی کھیڈی نہیں ہیگی، ویکھی نہیں ہیگی۔ لیاؤ جی ٹرافی بھائی، ملک صاحب لاگے آؤ نا۔ شیبے گجر لئی جاؤگی ٹرافی ایہہ۔ جناب 293 بھنگوآں، جناب شیبا گجر، ساڈا بھرا، ساڈی جند جان۔ رانا ابوبکر صاحب منڈی والے، رانا صاحب نے اج، ویرے رانا نے وی اج مل موڑیا یاری دا۔ رانا صاحب، thank you, thank you جناب رانا ابوبکر صاحب، تہاڈیاں محبتاں دا۔ اور تاں سلامت جی۔ اور ZM Zohaib ورک، بہت بہت شکریہ جناب۔ رانا ابوبکر صاحب دے دستی مبارک دینا۔ رانا ابوبکر لئی وی تاڑیاں مارو یار، ایہنے وی نا۔ رانا عدیل آیا جی سٹیج تے، رانا عدیل۔ اپنے یار منے دی ٹرافی وی لوے تے اپنی وی۔ رانا عدیل۔ رانا عدیل کتھے ہے؟ عبیداللہ شاہ جی ولوں ایہہ مان سیوا جی، ایہہ مان سمان آ جی عبیداللہ شاہ۔ رانا عدیل۔ منے دا چھوٹا ویر منا جانا اجے۔ جانا آ جا جی، منے دا چھوٹا ویر جانا کتھے ہے؟ رانا عدیل آ گیا، اوہ پت بھجے آ ویرے۔ رانا منا وی آئے، لے وی آ جاؤ ویرے۔ نہیں تاں ٹرافی تہاڈے گھرے دین جانا پینا سیگا ہن سانوں۔ بوہا کھڑکا کے کہنا، خالہ جی ٹرافی پھڑ لو اپنے دی۔ تاڑیاں مارو یار رانے عدیل لئی، رانے منے لئی۔ ملک منا۔ ہاں، یار بالی دا ویر آ، تاڑیاں مارو جی ملک منے لئی۔ اور رانا عدیل، رانا عدیل جی، ملک منا جی، دوسری ٹرافی وی لیاؤ، کتھے ہے؟ ملک منا کتھے جی؟ رانا عدیل ساڈا شہزادہ، رانا عدیل لئی ٹرافی دتی گئی ہے جی ایہہ عبیداللہ شاہ ولوں۔ ملک صاحب آؤ یار، اک واری بالی لئی وی تاڑیاں مارو یار، ساری محنت تاں بالی دی ہے۔ ایہی تاں ایویں بول بول کے چل جانا، بالی نوں کئی دن ہو گیا۔ اوئے تسیں تاں جاؤ۔ ملک منے لئی ٹرافی ہے جی، عبیداللہ شاہ ولوں۔ ہاں جی، آؤ جی۔ زہیب ولوں تے رانا ابوبکر ولوں ملک بلال دا۔ رانا ابوبکر صاحب منڈی والے، زہیب ورک ولوں ملک بلال لئی ٹرافی آ جی ایہہ۔ ہاں جناب رانا ابوبکر صاحب منڈی والے۔ یار کی گل ہے؟ اچھا۔ یاریاں کہ سانوں فخر دوستی تے، ساڈی ہون یاری دے چرچے۔ راجا کھیل آ سو رب دی، سچے یار نہیں جاندے پرکھے۔ راجا کھیل آ سو رب دی، سچے یار نہیں جاندے پرکھے۔ ساڈے ایہہ ZM Zohaib ورک، ZB ورک ولوں 1300 سارے نال۔ لے بھائی۔ اور اج دے دوئے نمبر دا نام میں آواز ماراں گا، 328 رندھاوا، چھما رندھاوا آیا، اپنا انعام وصول کرے جی۔ 328 دی ٹیم دا کپتان کوچ ہے جی، رندھاوا کبڈی کلب 328، چھما رندھاوا آئے گا جی۔ شمس دین چھما رندھاوا، یار عرفان پردیشا یار جی ہون گے۔ آؤ جی آؤ، آہ ٹرافی پھڑاؤ یار، بھائی قدوس یار، ٹرافی پھڑاؤ۔ آئے گا عرفان پردیشا، 328 دا۔ ایہہ سیکنڈ گونگدا جی ایہہ۔ تاڑیاں یار ادھر ٹرافی، او کیمرہ مین ادھر۔ اور ملک اسلم صاحب ولوں ایہہ ٹرافی دتی جا رہی ہے جی، ملک اسلم صاحب ولوں۔ ملک اسلم صاحب، اوہناں نوں ٹرافی دتی جا رہی ہے جی، ایہہ عرفان پردیشا، 328۔ اور اج دی چیمپیئن ٹیم۔ اج دی champion team, champion of Toba, جیہنوں لقب دتا گیا چیمپیئن کلب دا۔ ایہہ باہر ہووے میچ، پنڈ ہووے، ٹوبے ہووے، جتھے وی ہووے، ایہہ کلب ہمیشہ سانوں چیمپیئن ہی نظر آیا۔ ایہہ مان والی گل اے، اک واری تاڑیاں مارو۔ ڈاکٹر محمد ارشد کبڈی کلب دا کوچ تے کپتان آوے عبدالقدوس شہزادے والا۔ ایہہ چوٹی دا مالا ساڈے ڈاکٹر ارشد کبڈی کلب دا ملک بلال بالی جی، ملک اسلم صاحب، حاجی شبیر صاحب، اوہناں نوں ایہہ ٹرافی دتی جا رہی۔ ملک بالی نوں، عبدالقدوس شہزادہ، ملک اعجاز صاحب، اوہناں نوں ایہہ خوبصورت ٹرافی آ دتی جا رہی اے ڈاکٹر ارشد کبڈی کلب دے پردھاناں نوں۔ اک واری تاڑی مارو ملک بالی لئی وی، عبدالقدوس شہزادے لئی۔ ملک اعجاز جی، حاجی شبیر صاحب، تہاڈیاں محبتاں دا بہت شکریہ۔ ہن مینوں چھٹی اے کہ نہیں، مینوں دس دے۔ پاکستان زندہ باد۔ جاؤ، جاؤ بھائی، چاند چھڈو۔